صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز میں سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت کی حمد و ثنا و بعد، درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم علیہ بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضور محترم علماء کرام سادات کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بس اصلاح 10ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ اس علاقہ چک نمبر 102 جیم بے برج منڈی فیصل آباد انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا، انجمن غلامان مصطفیٰ دے تمام اراکین دا، جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور اپا بابنوں اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ بشیر احمد غوری صاحب اور انہاں دی ساری ٹیم جنہاں نے شادی کے موقع کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے میلاد شریف کی محفل میں خط فرمایا۔ بشیر صاحب غوری دعا گو ہاں کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبح حضور اپنی ماں دی گود میں تشریف رکھے آئے اور صدقہ انہا رہتا تھا جنہیں سید عالم صلی اللہ علیہ وسلم نگار طور تگار خیرات گزاری ہے۔ اللہ میری اور آپ اپنی آج کی رات قبول فرما کی سارے واسطے ذریعہ نجات بنائے۔ مولا علی تے سید ہزار پاک دی جوڑی دا صدقہ اور صدقہ عائشہ صدیقہ تے نبی پاک دی جوڑی دا اللہ انہوں آئندہ ازدواجی زندگی جو خوشیاں سکھ سکون اور اس میلاد دی برکات آئندہ نسلہ تک اللہ ہمیشہ سلامت اور قائم داری فرمائے۔ قرب و جوار تو آپ بھی تشریف رکھے آئیو نبی پاک تو جوڑے پاک کرنی خیرات اللہ کریم سارے نو ہر قدم تے نیکی اندی ذخیر عطا فرمائے۔ بہت اچھی روایت ہے کہ شادی دے موقع تے مہندی دی جگہ نبی پاک دا میلاد شریف کرائے جائے۔ اسی اہل سنت و جماعت بڑے خوش نصیبہ اللہ سانو خوشی دے اسی پھر بھی ذکر حضور دا کرنے آتے اللہ نہ کرے کدے غم آ جائے تے آسرا پھر بھی مصطفیٰ کریم دے ذکر دا لے۔ کاش ملت دے ہر نوجوان دا یہی ذوق ہو جائے کہ وہ اپنے والد نو کہے کہ ابو جی میں اس وقت تک شادی نہیں کرانی جب تک میری مہندی دی جگہ نبی پاک دا میلاد نہ ہو۔ شادی زندگی دی ازدواجی دور دا آغاز ہو گئی اور اگر معاذ اللہ آغاز ہی برا کر لیا جائے علیہ باللہ اگر معاذ اللہ شریعت مصطفیٰ دی تھجیاں مہندیاں دی جگہ اڑائیاں جاون تو میں نے دوستوں کی آئندہ زندگی چ برکت کس طرح ہو سکتی ہے۔ معاذ اللہ آج طلاق دی شرح بہت زیادہ بات کی اس دی وجہ کی کیونکہ شادی شریعت مصطفیٰ کے مطابق نہیں کی جا رہی تو لہذا جس طرح محمد بشیر غوری صاحب نے ابتدا کی تھی تو گاؤں دے اندر تو کوشش کرو کہ تمام نوجوان اپنی اپنی سطح دے اپنے معاملات اپنے گھر دے اندر اور صرف شادی ہی نہیں اپنی زندگی دے ہر شعبے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سیرت طیبہ دا ہر رنگ توڑے جو نظر آ جائے تو ہانو دسنا نہ پڑے کہ معاش کے رسول ہے بلکہ تیری ہر ادا جو اس کے رسول بھی خوشبو آوے لوگ دیکھ کے کہنے کے عاشق رسول
کوشش کرو کہ اپنی زندگی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے کے بعد رنگ نو ہر رنگ دے وچ رنگ لو پھر تانوں دسنا نہیں پوے گا وہ کسے آکھیا سی کہ دل مانو دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ حضور اس طرح سے ہو جو پھر زمانہ دیکھے کہ واقعی حضور دا ہو گئے اپنی ذات نو ذات مصطفیٰ جو فنا کر دے ہو آج اسی جڑا محفل مبارکہ شادی کے موقع تے سجا کے بیٹھے ہیں اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف ہے کہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا فرمایا میرے محبوب کریم علیہ السلام اللہ کو کھولو تو مٹھا جا بولو ارشاد فرما بھی بفضل اللہ اللہ دے فضل دے نال و برحمتہ اور برحمت دے نال فبذالک فلیفرحوا چاہیے یہ بھی کہ جشن مناؤ ہوا خیر مما یجمعون فرمایا کہ تہاڈے جمع کی مال نالو بہتر ہے اللہ نے خیر مبارکت فرمایا کہ جدو میں فضل دے رحمت کرام پھر جشن مناؤ اللہ نے قرآن مجید لفظ جڑا ارشاد فرمایا فلیفرحوا اللہ نے یہ نہیں فرمایا فلیعبدوا عبادت کرو فلیرکعوا رکوع کرو فلیسجدوا سجدے کرو فلینفعوا خیرات کرو نہیں اللہ نے فرمایا فلیفرحوا فرمایا جدو میں فضل دے رحمت کرام پھر جشن مناؤ حالانکہ قرآن مجید اللہ نے فرمایا ان اللہ لا یحب الفرحین اس مقام تے اللہ صیغہ امر دے نال حکمن فرما رہے کہ جشن مناؤ یا اللہ تینوں تے جشن منان والے پسند نہیں اللہ فرماندا انج میں جشن منان والے پسند نہیں پر جدوں میں فضل تے رحمت کراں پھر جشن منایا جائے ہن اہل علم حضرات شریف فرمانے فضل تے رحمت دو چیزاں عربی دے قاعدے دے مطابق اگے صیغہ تثنیہ دا آنا چاہیے مگر اللہ نے ذالک فرما کے صیغہ واحد فرمایا عرض کہتی یا اللہ فضل تے رحمت چیزاں دو تے صیغہ واحد فرمایا آج تے دسنا چاہنا جدہ جشن منانا او دو نہیں ایک ذات ہے تو آئیے حاضرین محتشم اے بات پکی ہوگی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے اور ذرا اللہ دے قرآن دی بارگاہ چاہیے بھی عرض کریے نا کہ یا اللہ ذرا آبی دوسو فضل کیے تے رحمت کیے تو پڑھئے قرآن بھائی 102 برج منڈی تو آیا میرا خیال ہے میں 2 سال بعد ہے نا جی 2 سال بعد آئے ہیں تو ماشاءاللہ تو 2 سال تو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہو نہیں تھوڑے ساری جنی جوڑی میں نے دے دو میں نال لے جاؤں ایک کوشش اور کرو بلا نقیب صاحب شام دین جی بولن دین ان گزارش ہے بھائی کہ انج دی سبحان اللہ میں نے تقریر آن دی نہیں تے جے تو سا انج دی سبحان اللہ کہنی ہے تے میں نے انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چل لیکچر بھی دے لینا سوکھا جے کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا یہ واقعی تقریر سننی ہے اپنا تے نال دا ہاتھ چوکے بولو سبحان اللہ اسٹیج والے تو سی بھی کڑا شام دا بولے ہون تے بولو ہیں بھائی محبوب سارے اندہ سانجا یہ بھائی سارے بولو سبحان اللہ میں دعا کرنا سارے سٹیج والے آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کا میں تھے رکھیا جائے پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی وادو کہندے نے وادو لنگر ہے ماشاءاللہ میں نو حضرت جی پتہ نہیں سی ہوندا وادو کینوں کہندے نے وہ میں جدوں کھڑے جانا میں پوچھنا لنگر ہے انہاں کہنا وادو وہ سن کے میں نو پتہ لگ گیا کسی چنگی شاید نہ ہے وادو بھائی تو انہاں کہا وادو لنگر ہے بھائی تو تسی سمجھ گئے وادو کینوں کہندے نے تے سیانے کہندے نے جیدا کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے او سننی ماں دا پتر بولے سبحان اللہ ماشاءاللہ اے رات بھی تو آڑے قریب 106 چک چھے سان جی
راتی کھچیاں وچ اسا میں ایک تقریر میں وہ کر کے آیا اور جگہ بھی ننکانے والی ایک تو ہاڈے کھچیاں کے راتی کی تھی پھر سیال گڑ گیا پھر تواڈے کول آ گیا صبح پھر میں بڑا لمبا سفر کرنا ہے تو میں نے نہیں سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جاوے بس اللہ نے رجا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا شاہد بھی بنایا مبشر بھی بنایا اسا تینوں نذیر بھی بنایا داعی اللہ بھی بنایا معذور بھی بنایا اسا تینوں سراج منیرا بھی بنایا فرمایا وبشر المؤمنین اللہ نے فرمایا ایمان والے مبارکوں میں عرض کی دیا لکڑی کا دیا مبارکہ پہ دینا ہے فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا مبارکوں میں تو آڈے کل میرا یار میرا بڑا فضل بن کیا گیا اللہ نے اپنی رحمت اشارہ اپنے یار والا فرمایا ذالک فضل اللہ يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی تھی اللہ سے تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ ذو الفضل فرمایا میں تے فضلہ والا ہوں فضل تے محمد ذات ہے اللہ نے جد یار دے فضل دا ذکر فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار میرا فضل بن کے نہ آیا ہوتا تو سا کھاتے جے رہ جانا سی عرض کی تھی اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے عرض کی تھی اللہ تیری رحمت کون ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی تھی اللہ کوئی اولاد نو فضل سمجھ دائے کوئی مال نو فضل سمجھ دائے کوئی کوٹھی نو فضل سمجھ دائے کوئی کار نو فضل سمجھ دائے کوئی حسن تے جوانی نو فضل سمجھ دائے کوئی شہرت نو فضل سمجھ دائے عرض کی تھی اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی آئی اللہ نے فرمایا کملی والے کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے فرمایا ماں داغ دے نینا والیا تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے انجدہ فضل بھیجیا ہے جدروں جدروں لگ دا جاویں گا فضل کر دائی جاویں تینوں دے کے فضل نہیں زندہ اچھا بولو ساتھ آمین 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 فرمایا فضلاً کبیرہ میرا سب تو وڈا فضل کملی والا رحمت بھی کملی والا نعمت بھی کملی والا پتہ چلیا 102 چک والے ہو برج منڈی والے ہو جڑا گلی چسی بیٹھے ہیں نا اے سانو بشیر صاحب نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا
ایک پاسے رب فرماندا فضل تے رحمت کران تے جشن مناؤ، تو دوسری طرف اللہ فرما رہے فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا۔ پتہ چلے آکے سانو رب دے قرآن نے بٹھایا اللہ فضل ماندا میں فضل کراں تے جشن مناؤ۔ اسی اوہی جشن منان آیا جڑا اللہ نے سانو قرآن وچ حکمن فرمایا کہ میرا جدو فضل ہو جائے رحمت ہو جائے جشن مناؤ۔ آج انہاں دے گھر شادی ہے نا، انہاں دے ابا جی نو، انہاں دی امی جی نو، انہاں دے وڈے بھائیاں نو، کسے نو بھی وڈے نو پوچھو تو نہ پتہ کی کرنا جی شکر ہے رب دا بڑا فضل ہو گیا۔ اس کسے دے گھر پتر آوے تو کہندہ بڑا فضل ہو گیا، کوٹھی بنا لوے کہندہ رب دا بڑا ہی فضل ہے، کاروبار چمک جائے تو کہندہ رب دا بڑا ہی فضل ہے نا، یہ سارے بھی فضل۔ پر جدو آئی نا کملی والے دی واری تے اللہ نے فرمایا فضلن کبیرہ، فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا ہے۔ جدے تے جڑا فضل ہویا کملی والے دے صدقے ہی ہو جائے، سارے فضل مصطفیٰ دے۔ فرماتے انہوں میں دے کے نہیں بنا کے فضل بھیجے، تو جدروں لنگ دا جاویں گا فضلان دے چھٹے مار دا جاویں گا۔ اس راستے میں دیکھ در بڑیا کرنا فضل بلولا اور کیا چاہیے، فضل بلولا اور کیا۔ چوکے میرے نال سارے فضل دا شکریہ ادا کرو تے مل کے سارے پڑھیے فضل بلولا اور کیا چاہیے، اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اسی اس فضل دا شکریہ ادا کرنا ہے، اس فضل دا شکریہ۔ پتہ چلے شادی ہوئے تے فضل ہے، پتر ہوئے تے بولو فضل ہے، کوٹھی مل جاتے فضل ہے۔ اللہ فرماندہ کہ جدو جمعہ دی نماز پڑھ لو نا، سورۃ الجمعہ دے اندر اللہ نے ارشاد فرمایا جدو فرمایا جمعہ دی نماز پڑھ لو تے پھر رب دا فضل تلاش کریا کرو، یعنی رزق تلاش کرو، پھر جا کے دکانہ کھولو، پر جمعہ ویلے بند کر لیا کرو۔ فرمایا پھر دوڑ کے اللہ دی رحمت وال آؤ، پھر جدو جمعہ دی نماز پڑھ لو پھر فضل تلاش کرو۔ پتہ چلیا رزق بھی فضل ہوں گا، کسے تے رزق ہو جائے اضافہ ہو جائے تو وہ بھی رب دا فضل ہے۔ شادی ہوئے تے فضل ہے، کرم ہو جائے تے فضل ہے، اولاد ہوئے تے فضل ہے، کوٹھی ملے کار ملے فضل ہے۔ تے اللہ فرماندہ جدو فضل ہوئے ادو جشن بھی مناؤ۔ پتہ لگ گیا آج جڑا انہوں نے پھر شادی دے موقع تے جشن منائے، ایک قرآن تے عمل کرتا ہے۔ اللہ تے خود فرما رہے جدو فضل تے رحمت کرنا پھر جشن مناؤ۔ اس واسطے جدو مہندی دا ویلا ہوئے نا تے مہندی تے ہندوان دی رسم ہے نا، اللہ فضل کر رہے تے پھر جشن مناؤ تے نبی دا میلاد منایا کرو۔ اللہ فرماتا ہوا خیر مما یجمعون، فرمایا ایک وری جشن یار دا منا تے صحیح، اے تیرے جمع کی تے مالنا لو بھی چنگا تے بہتر ہے۔ تیری ساری زندگی دی کمائی ایک پاس ہے تے محمد ملاد تے لگائی رکھل ایک پاس ہے۔ ہوا خیر مما یجمعون، اللہ فرماتا جمع کیتے مال نہ لو، آ مال بہتر ہے جڑا محمد ملاد تے لگائی۔ گرامی قدر شادی دا موقع تے چونکہ ایت میں انہوں ثابت کر دیتا کہ شادی دے اتے جشن منانا تے نبی پاک دا میلاد بنانا، یہ تو ہو گیا قرآن تو ثابت۔ آج میرا دل کردہ کہ میں تو انہوں نبی پاک دی شادی سناؤں ہے نا، اور میں انشاءاللہ نال نال دس دا جاواں گا کہ شادی دے بعد دی زندگی اسلام دے مطابق میاں بیوی نو کس طرح گزارنی چاہیے۔ محمد بشیر صاحب دی دعوت ایسی آتے گئے، ان سانوں اس محفل وچ بیٹھے کچھ سبق بھی لے کے جانا ہے نا، سب کچھ لے کے جانا، خالی تے نہیں نا جانا، سخیاں تے بوے آویے تے خالی تے نہیں نہ جائیدہ۔ اسی تے وڈے سخی دی بارگاہ چاہے ہیں، میلاد دی محفل تے آیا تے خالی نہیں جانا، کچھ نہ کچھ جھولی چ لے کے جانا ہے۔ آئیے اسی سیرت مصطفیٰ دا آپ پہلو دیکھیے کہ شادی شدہ زندگی چ انسان نو زندگی کیویں گزارنی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تو سانو کیڑے رنگ ملدے؟ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے تشریف لے آئے تھی یتیمی دی حالت ہو جائے، ماں نو فکر لگ گئی کہ میرا پتر تے جم دے یتیم، ابو کنو آکھے کدے سینے تے سامنے گا، کدی انگلی پھڑ کے ٹورے گا، ادھیا مٹھیاں گلہ کون سنے گا،
کھڈونے کون لے کے دے گا؟ سیرہ کون کراوے گا؟ جدو مار روئی نا تو آواز آئی علم یجد کا یتیمن فآوا، آواز آئی بیکھی دی یتیمی نو میں سہارے کی میں دیں گا۔ فرمایا ہمیں نہ رونا، اے ابو ابو نہیں آکھے گا، محبوب ساڑھے اے آہد آہد آکھے گا۔ کمرے دنوں کر جو آواز آئی ابو ابو نہیں آکھے گا، آہد آہد آکھے ایدہ سینے تے سون جی کرے گا، اپنے کعبے دی یتیم جو سلاو دیواں گا، ایدہ انگلی پڑھ کے ٹرن جی کرے گا، ایدی انگلی دے اشارے تے میں درختہ نٹور دیواں گا، ایدہ مٹھیاں گلان جی کرے گا، پتھرہ تو کلمے پڑھا دیواں گا، ایدہ کھڑون جی کرے گا، چن کھڑونا بناو دیواں گا، ایدہ سیر نو جی کرے گا، میں عرشہ تے بلا کہ میں عرشہ تے بلا لگا گا۔ ایدیا یتیمیاں نو سہارے میں دے گا، اے یتیم نہیں ہے در یتیم کائنات دے، سارے یتیمہ دا سہارا بن کے آئے۔ اللہ نے اپنے محبوب نے دی یتیمی نو کیڑے کیڑے سہارے دیتے۔ ایدتے میں گفتگو عرض کرنی، ماں دی گودی چاہتے یتیم پر اممہ حلیمہ لے گئی، حلیمہ لے کے ٹوری تے سید آمینہ فرما دیا نے حلیمہ میرا پتر لے کے چلی ہے تیرا خیال رکھی۔ تو فرشتے ہیں جو کیا آمینہ فکر نہ کر، اے محبوب ساڑھا لے کے چلیے، انہیں ساڑھے محبوب دا کی خیال رکھنا ہے، ہونتے اسائیں حلیمہ دا خیال رکھنا۔ حلیمہ لگی پال کے دے گی، سہارے ویخ علم یجد کا یتیمن فآوا، 6 سال تک ماں نے پالیا، ماں نے پردہ کیتا تے 8 سال تک دادا جی نے پالیا، دادا جی دا انتقال ہویا تے چاچا ابو طالب دے گھر آگے، ابو طالب دے گھر آئے تے بیکھا میرے چاچے دی تے اپنی اولاد بڑی ہے تے گھر وچ معاش دا انتظام بھی کوئی نہیں، ڈنگوری پکڑی تے بکریاں چارن ٹر پے۔ تے امت نوجوانہ نو دسیا کہ میں تے چاچے تے بوجھ نہیں بنیا، تسی ابے تے بوجھ بن جاندے ہو؟ آج دے نوجوان دا کردار کی دامن دا دامن نہ توکھا نہ غم کمائیں گے، ابا جی کھائیں گے ہم، ہے نا؟ ماما رو دیا تے باپ کر لاندے، پر آج رسیرت مصطفیٰ دا رنگ ویخ میرے نبی چاچے دے گھر پلے، دیکھیا کہ چاچے دی اولاد زیادہ تے کاروبار تھوڑا ہی تکاؤ نیندے والی ڈنگوری پکڑی تے بکریاں تے اونٹ چارن ٹر پے۔ سید عالم نے فرمایا 1,24,000 نبیاں چو کوئی نبی بھی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں، ہر نبی نے بکریاں چاریاں۔ میرے آقا نے فرمایا جی دی غریبی نہ مکے، غربت نہ مکے، فرمایا میری سنت سمجھ کے بکریاں پال لوے، رب دی غریبی مکا دے گا۔ سید عالم صلی اللہ علیہ وسلم بکریاں چارن ٹرتے، امت نو پیغام دیتا تے نوجوانوں نو پیغام دیتا کہ آؤ میری سیرت دے ابھی رنگ دیکھیا کرو۔ صرف حلوے کھانا سنت ہی نہیں، پتھر کھانا بھی سنت ہے۔ میرے نبی نے صرف حلوہ نہیں کھادا، پتھر بھی کھادا۔ ابھی نبی پاک دی سیرت دے رنگ بیکھو، کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم ہن چڑھ دی جوانی میرے نبی، 1,24,000 نبی آئے پر رب نے کسے نبی دی جوانی دی قسم نہیں چکی، پر جدو آئی نا مدنی دیواری پڑھا قرآن جاکھو سبحان اللہ، تسی نہیں بولے نہیں تو پڑھ دینا سے تھوڑا ہو رچا بولو۔ اجے میں شروع ہویا، اجے میں تو انہوں چیک کر رہے ہوں تو سب تقریر کی میں دی سنی، اجے تو میں شروع کرن لگا ہے، بڑی لمبی عشق دی داستان ہے جنہی میں چھیڑن لگا، اپنا بھی تے نال دے بھی ہاتھ چکنا تے ہلا کے جگا کے بولنا سبحان اللہ۔ ایک باری سبحان اللہ کہیے جنت ایک درخت لگ دے، آج انہی سبحان اللہ کہہ جو گھر جاؤ تے پتہ لگے میں تے پورا باغ ہی جنت لگا کے آنا۔ اللہ نے رجا فرمایا فَقَدْ لَبِثْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ۔ دوسرے مقام پہ اللہ نے فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ۔ جدار پیر میرے علی شاہ نے دا ترجمہ جے فرمایا، آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی،
مسل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی آمین آمین رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی منوں کو کہا بھائی بیٹھ جاؤ تشریف رکھو بھائی مرونڈے والے بیٹھ جاؤ مہربانی توڑی تشریف لے آئیو بھائی گزارش ہے انہاں کل سارا سودا محفل دے اختتام تے خرید لے آجے ٹھیک ہے نبی پاک دا میلاد وہ بھی خالی نہ جاوے خریدو گے نا جنہاں نو اللہ توفیق دیتی ہے لے کے جائے تاکہ وہ بھی کہنا کیسے تسی مہربانی بیٹھ جاؤ میرا بھی کیونکہ تواڈے وال توجہ ہو جانی ہے میں تقریر کرنی ہے میاں صاحب فرماتے نے مر مر ایک بناون شیشہ تے مار وٹا ایک پن دے شیشہ بنان والے نو قدر ہوندی ہے شیشے دے بنان دی پنن والے نو کا دی قدر ہوندی ہے لہٰذا میں شیشہ بناون لگے نو توڑیا جنا مہربانی میں تانوں کسی جگہ لے کے جانا ہے میں چاہنا کہ میں آگیا سفر کر کے تسی بھی آئیو سفر کر کے رات گزاری نیند چھوڑ کے بستر چھوڑ کے خرچے کر کے آئیو خالی نہیں جانا ٹھیک ہے توجہ فرماؤ سید عالم صلی اللہ علیہ وسلم جدو مکہ چ جوان ہوئے نا تو مکہ چ کوئی باضابطہ حکومت نہیں سی کوئی صدر نہیں کوئی وزیر اعظم نہیں کوئی پارلیمنٹ نہیں کوئی حکومت نہیں ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس تگڑا بہت تگڑا ہے تے ماڑا بہت ہی ماڑا ہے امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے آقا نے جدو جوانی وچ مکہ دے ماحول نو دکھیا تے خیال آیا کہ ایتھے تے امیر غریباں دا استحصال کر رہے مکہ دیاں اجڑ تے جاہل قوماں نہ ماں دی قدر نہ باپ دی قدر نہ بہن دی قدر نہ بیوی دی قدر نہ بیٹی دی بیٹی نو تے زندہ ہی دفن کر دے کہ عورت کو نفرت ہی بڑی شدید ہے اس معاشرے چ بندے دی تے درکنار خدا دی تے پہچان کوئی نہیں پتھر دے خدا 360 بت انہاں کعبے دے وچ بنا کے رکھے سال دے 365 دن تے 360 خدا ہر دن دا وکھرا خدا بنا کے رکھے یعنی کہ خدا دی بھی پہچان کوئی میں کتابہ پڑھیا کہ او سفر تے جاندے نے تے مٹھائی لے کے جاندے نے کھاون واسطے مٹھائی تے رستے چ کدھر عبادت کرن جی کردا تے اسے مٹھائی دا بت بنا کے اونوں سجدہ کر دینے تے بعد چ اسے بت مٹھائی نو کھا لیندے یعنی خدا دا تصور ہی کوئی نہیں خدا دی پہچان بھی نہیں اس دور اس دور دے اندر اللہ نے پھر اپنے محبوب نو بھیجا تے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اس معاشرے چ ایک نوجوانی چ ایسا کردار پیش کیتا کہ مکے دے لوگ میرے نبی نو محمد نہیں کہندے بلکہ صادق تے امین کہہ کے پکارتے نے صادق دا معنی سچا تے امین دا معنی امانت دار تسی تے میں کسی نو قرآن تے ہاتھ رکھ کے بھی کہیے نا کہ میں سچ بولے تے او دی مرضی ہے کہ او سانو سچا سمجھے یا نہ سمجھے او دی مرضی تسلیم کرے یا نہ کرے پر تیرا تے میرا نبی او صادق ہے کہ جدو قبلی والا بولدا پھر پتھر بول کے کہندے نے تو ہی سچ ہے ابو جہل نالوں وڈا میرے نبی دا دشمن کوئی نہیں سب تو بڑا دشمن دشمن ہمیشہ اپنے دشمن دے عیب تلاش کر دے کمزوری تلاش کر دے ابو جہل میرے نبی دا سب تو بڑا دشمن ہے میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ ابو جہل 1000 پہلوان لے کے مکے آیا میدان بدر وچ آیا میرے نبی 313 فقیر صحابہ لے کے میدان بدر وچ آئے اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن
صبح 17واں روزہ ہے تے جنگ ہونی تے رات نو خیمے لگ گئی ادھر ابو جال دا تے ادھر میرے نبی دا لشکر اپنے سامنے نے تے ابو جال دے خیمے چ ادھی رات ویلے دا بچپن دا یار بیٹھا جدا نام ہے اخنس بن شریک یا میمہ تیسری رب دی ذات ہے تے خیمے چ ادھی رات دا ویلے سارے ستے تو تے میں جاگ رہے مینوں سچی دسی تیرے محمد نہ جنگ پر مینوں سچی دسی میں تیرا بچپن دا یار مینوں سچی دس تیرا محمد دے بارے خیال کیے ابو جال نو میدان بدر چو دے یار نے ادھی رات ویلے پوچھا تیرا محمد دے بارے خیال کیے ابو جال بول کے کہنے لگا تو میرا یار ہے کسی نو دسی نہ پر سچی گل اے یہ محمد سچ ہے میں ہی جھوٹ تیرے سچے ہوں تو صدقے جاؤں سب تو بڑے دشمن نبی محمد دی ذات سے عیب نظر نہیں آیا کیسی پکیزہ جوانی میرے نبی دی ہے صادق کہہ کے پکار دینے تے امین ایسا امانتدار کہ رب دے پورے مکے چ ایک امین ہے تے اس امین رب نو اینا پیارے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرماتا میں نے اس امین شہر دی قسم ہے اور رب دے پورے مکے چ ایک امین واسدہ تے رب نے اس امین دے صدقے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے کیونکہ اتھے یار امین واسدہ ہے نا رب دا کدے میرے نبی دے کردار پر غور کیتا جدو ہجرت دی رات ابو جال بڑے نوجوان لے کے نگیا تلواراں لے کے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑا ارد گرد کدھر محمد آجا نکل نہ جامن او تلواراں لے کے میرے نبی نو قتل کرنے واسطے آنے تے اندر نبی پاک مولا علی نو فرما رہے نے علی آج میرے بستر تے لیٹ جاتے میں مدینے چلے صدیق دے نال تے او میرے کمرے دے نکل چک تھیلی پئی عرض کیتی یا رسول اللہ دے وچ کیے فرمایا نہ کافراں دیاں امانتاں نے اے امانتاں سویرے انہاں نو دے کے واپس میرے پیچھے مدینے آ جائیں کدھر اے نہ آکھن محمد خیانت کر کے گیا ہے 102 چک والے کو دے غور کیتا جے نگیاں تلواراں لے کے کافر مارن بھی اس محمد نو آئے نے تے امانتاں بھی اسے محمد دے بوئے رکھیاں انہاں کیا دشمنی اپنی جگہ ہے تے امانتدار ہے یعنی کفر نو تے دشمن نو بھی میرے نبی دی ذات کوئی عیب نظر نہیں آیا اس نبی دے کردار دی عظمت ویکھ انسان ہوا چڑھ کے وکھا دے انسان عظمتیاں بلندیاں تے پہنچ جاوے سارا جگ انسان دے نعرے لگاندا ہوئے دو انسان دی عظمت نو جلدی نہیں تسلیم کر دے ایک بیوی تے ایک بچپن دا لگوٹیا یار بندہ بڑا بڑا ولی بھی ہوئے کرامت بھی بکھا دے ہوا چڑھ کے بھی بکھا دے تے بیوی تے یار پتہ کی کہنے سانو پتہ تیرا ہے نا کیونکہ بیوی تے یار بچپن تو ویکھ دے آ رہے تے بیوی ہر ویلے قرب چ رہن والی نو پتہ ہوندا انسان دے وچ عیب کی ہے یار نو بھی پتہ ہوندا عیب کی نہیں انسان دی عظمت نو بیوی تے یار تسلیم نہیں کر دے پر میرے نبی دی عظمت تے کردار دی عظمت ویکھ کہ جدو مکے وچ میرے نبی نے نبوت دا اعلان کیتا جنہیں عورتاں وچ سب تو پہلے کلمہ پڑھیا اور نبی پاک دی بیوی اما خدیجۃ الکبریٰ ہے تے جنہیں مرداں چ سب تو پہلے کلمہ پڑھیا اور نبی دا بچپن دا یار ابو بکر صدیق میرے نبی دی عظمت نو سب تو پہلے منیا بھی بیوی تے بچپن دے یار ویکھ میرے نبی دے کردار دی عظمت ایسی جوانی سونے دی اللہ کرے میری ملت دے نوجوان تے محمد عربی دی جوانی دا رنگ چڑھ جاوے آجا ہر نوجوان چاہتا میں سونا ہو جاواں میں گورا ہو جاواں نائی دی دکان تے جا کے ہفتے بعد چہرے تے فیشل کران دے پالش کران دے کریمہ لگان دے کیوں میں گورا ہو جاواں میں لوگ پنڈ دے کہنا منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوان تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہو رے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے تو رنگ کملی والے دا چڑھا لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کچا رنگ للاری والا چڑھ ڈالے
इश्क नबी दा रंग मुहम्मद चढ़िया कदे नहीं ले। दुनिया दे रंग चढ़ावां तो बेहतर है मुहम्मद रबी दा रंग चढ़ा ला, सोने दा रंग चढ़ा ला अपनी जात। कौन है बाली जदों जवान होए ते मक्के दे लोग आप नूं सादिक ते अमीन कहंदे ने ते हुजूर नूं ताहिर कहंदे ने, पाक मर्द। तवज्जो है। आओ हुण अगली गल सुनावा। मक्के च एक औरत भी है, ओ मुआशरा जिस मुआशरे च औरत दी कदर ही कोई नहीं, मां दी कदर नहीं है कि अगर बाप फौत हो जांदा ना ते बड़ा पुत्र अपने बाप दे मरण तो बाद अपनी सौतेली मां नाल निकाह कर लैंदा, मां दी कदर ही कोई नहीं। दूसरा औरत दा किरदार बीवी। अरब दे अंदर एक मेला लगदा, अज भी लगदा है, उन्हों उकास दा मेला किया जांदा है। अज भी उकास दी मंडी ते उकास दा मेला अज 1500 साल बाद भी मशहूर है। उकास दी मंडी दे अंदर शायर अपनी बीवी दी हुसन दी तारीफ विच शेर लिखते, हजारां दे मजमे च खलो के अपनी बीवी दा हुसन बयान करदा, लोग वाह वाह करदे। गैरतमंद इंसान अपनी बीवी दा नाम भी किसी मर्द दे सामने नहीं लैंदा। उन्हां लोगों की गैरत का जनाजा निकल गया कि अपनी बीवी दे हुसन च शेर लिख के उकास दी मंडी च पढ़ते हैं तो लोग वाह वाह करते हैं। यानी ना मां की कदर ते ना बीवी की कदर। बहन ते समझते कुछ नहीं ते बेटी ते जिंदा ही दफन कर देते। पर उस मुआशरे च जदों औरत की कदर नहीं ना, उस मुआशरे च एक औरत है जिन्होंने मक्के दे लोग ताहिरा कहते हैं, पाक औरत। उस औरत का नाम खदीजतुल कुबरा, जिन्होंने मक्के दी मलका कहा जाता है। उन ताहिरा भी कहते हैं ते मलका मक्का ते मलका अरब भी कहते हैं। दौलत इतनी कि अरब दे सारे अमीरां दी दौलत एक पलड़े च रखी जावे ते अम्मा खदीजा दी कली दी दौलत एक पलड़े च रखी जावे ते कली दी दौलत सब तो ज्यादा है। इधर अम्मा खदीजा नु ताहिरा ते मेरे नबी नु सादिक ते अमीन कह के पुकारिया जा रहा है। आओ हुण मैं तुहानू मुआशरा दस लिया, किवें माहौल बना लिया मैं तुहानू, तुहाडे ज़हन च माहौल बन गया ना कि भाई वो कैसा माहौल होवेगा मक्के दा। अम्मा खदीजा दी शादी हुई, फरमा दिया 25 साल दी जवानी विच अल्लाह ने मैनू 2 पुत्र ते 1 बेटी अता की ते मेरे शौहर फौत हो गए। फरमा दिया मैं दोबारा शादी की ते ओदे च भी अल्लाह ने 1 बेटी 1 बेटा अता कीता, वो शौहर भी फौत हो गए। फरमा दिया 25 साल दी जवानी च मैं 2 मरतबा बेवा हो गई। ख्याल किया कि हुण मैं शादी नहीं करनी, हुण मैं अपनी औलाद नू पालांगी ते तिजारत दा इतना बड़ा कारोबार है, मैं अपना कारोबार संभालांगी। आप फरमा दिया मेरी उम्र गुजरती जा रही गुजरती जा रही गुजरती जा रही, आखिर मेरी उम्र 40 साल होगी। मक्के दे बाहर एक कखां दी कुल्ली है, उस कखां दी कुल्ली च एक नौजवान है, उसदा नाम है वर्का बिन नौफल। अम्मा खदीजा दे चाचे दा बेटा वर्का बिन नौफल। ओ नौजवान है जिन्हें दौरे जहलियत च भी कदे बुत नू सजदा नहीं कीता। उन्हें देखा मेरी कौम बुत परस्त है, उन्हें मक्का छड़िया ते जाके आओ मक्के दे बाहर कखां दी कुल्ली पा लई ते कदे तौरात दी तिलावत करदा है, कदे इंजील दी तिलावत करदा है, कदे ज़बूर दी तिलावत करदा है, अल्लाह दी वहदानियत नूं मानदा है। अम्मा खदीजा जदों कदे कदे दिल उदास होना ना ते आपने वर्का बिन नौफल को चले जाना। वर्का बिन नौफल उठ के खलो जाना, मेरी बाजी खदीजा आई है, ताहिरा आई है, मक्के ते अरब दी मलका आई है ते आपने दे करीब बैठ के कहना वर्का मैनूं रब दा कोई कलाम सुना, मेरे दिल नूं सुकून आवे। वर्का ने कदे तौरात कदे ज़बूर ते कदे इंजील सुनानी। एक दिन अम्मा खदीजतुल कुबरा वर्का बिन नौफल दे करीब बैठियां ते वर्का कहन लगा बाजी खदीजा अज मैं तेनू एक अजीब गल सुनावां। अम्मा खदीजा फरमा दिया वर्का सुना। मेरे वाल वेख्या जे नौजवानों, वर्का बिन नौफल ने इस तरह करके सामने मक्के शहर वाल इशारा किया, कहने लगा बाजी खदीजा ओ जड़ा सफा ते मरवा पहाड़ियां दोवां दे दरमियान ओ जड़ा मक्का शहर है ना, तौरात इंजील ते ज़बूर च ए जेड़े अल्लाह दे कलाम ने ना, इन्हां च लिखिया कि उस मक्के शहर दे अंदर एक रब दा नबी आने वाला है। अम्मा खदीजा ने बड़ी हैरत न वर्का बिन नौफल वाल वेख्या, इस मक्के च रब दा कोई नबी आवेगा इस दौरे जहलियत दे अंदर, ए बुतां दी दुनिया दे अंदर। आख्या इत्थे रब दा एक नबी आवन वाला आसमानी किताबां च लिखिया है।
پڑھا قرآن ہون تک میں اپنا رانجا راضی کیتا ہون میں توڑا رانجا راضی کرنے لگا اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمائے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل اللہ فرمادا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل اللہ فرمادا اے اوہی کملی والا آیا جدا تذکرہ زبور چبی تورات چبی تے انجیل چبی سے اسی تے میں تے تسی دنیا تے آئے تے ماں نے پیو نے پوچھا دا نا کی رکھنا ہے ابو نے دادی نے پوچھا دا نا کی رکھنا ہے پھپھیاں تے چاچے مشورے کی تے اب بچے دا نا کی رکھنا ہے پتہ چلیا اسی دنیا تے آئے تے ساڈا ذکر شروع ہو گیا تے جدو نہیں سائے لم یکن شیئا مذکورا اسی ایسا قابل ہی نہیں سا ساڈا ذکر کیتا جاوے آج تو 200 سال پہلے کسی نے پتا تھی تو ساؤنا یا میں ہونا 200 سال بعد کسی نے پتا ہوئے گا سی کدے آئیوی سا ایک کی آمینہ دلالج اجے آیا بھی نہیں تو رب نے یار دنا دیا تو ماں پا بھی دیتی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل تورات اچ بھی ذکر مصطفیٰ دے انجیل اچ بھی ذکر مصطفیٰ دے نبی سارے مصطفیٰ دے ذکر کر دے گئے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی آمد دا ذکر ہویا ورقہ بن نوفل نے کیتا کیا لگا یہ تو رات زبور چ لکھے تھے کوئی نبی آوے گا اما خدیجہ فرما دیا رات میں گھر آئی نا اما خدیجہ فرما دیا دی رات ڈال کے میری اکھ لگ گئی فرما دیا اکھ لگی تے میں ویکھے خواب دے اندر آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا فرما دیا میں ویکھے لواں مشرق چ بھی جا رہی ہوں مغرب چ بھی جا رہی ہوں اما خدیجہ فرما دیا گھبراؤ کہ میری اکھ کھل گئی ساری رات تارے کے ندیاں گزر گئی صبح یہ ٹریاں ٹریاں برکہ بن نوفل دے کھولے آئی ہوں فرما دیا میں برکہ اج رات میں بڑا عجیب خواب دیکھے آئے سورج ٹوٹ کے میری گودی چایا ہے لواں مشرق چ بھی جا رہی ہوں مغرب چ بھی جا رہی ہوں برکہ بن نوفل نے پرانی جی کتاب کھولی کدے کتاب دے ورکے بیخ دے کدے اما خدیجہ دا چہرہ بیخ دے کہن لگا باجی خدیجہ یاد کر نہ تینوں دس دارے اما کے جی کا نبی آوے گا اما خدیجہ فرما دیا منو یاد ہے برکہ کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے بھائی ایک دن گودی تیری آوے گی بیچو نبی آوے گا تے لواں مشرق چ بھی جان گیا مغرب چ بھی جان اے سورج آسمان دا نہیں یہ نبوت دا سورج تھکے تے نہیں اج نہیں تو انہوں گنتی آؤں ہے نا انہیں میں نو شیر آؤں نا پر میں تو انہوں قرآن سنا رہے الحمدللہ میں حافظ قرآن بھی ہیں آنکھوں گے میں ساری رات ہی قرآن پڑھ دا رہا پر میں انہوں پڑھنا جڑا میرے موضوع دے عنوان دے مطابق ہوئے گا جڑا نالے تو انہوں حضم ہو جائے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آسمان دا سورج نہیں ہے جڑا تیری گودی چاہے ہے نبوت دا سورج ہے انہیں آنکھوں تے میں پہلے قرآن پڑھا سورج تے میرا نبی کیڑا سورج ہے تے پھر میاں محمد بخش دا کلام پڑھا یہ تو آٹی نہیں مرضی پھر کدے پڑھ لوں آگے یہ محمد بشیر ہے کدھر لنگر پہلے تے نہیں کھوا دیتا اچھا جی سبحان اللہ جی یہ میں نے تو آٹی سبحان اللہ دسنا تو سان تقریر کی میں دی سننی ہے اور اچھا بولو سبحان اللہ جڑا جڑا پہلی ہاتھ نہیں نہ چکتا نال دا انہوں جگا کے بولو سبحان اللہ میرا ڈرائیور بڑا ڈاڈا جی وہ میں نے رات نو کدے سفر تو واپس جائیے نا تو کہندا سی صاحب سونا تے پچھلی سیٹ تے چلو میں پوچھا کیوں تے وہ کہندا جی فرنٹ دی سواری نو نیند آ جائے نا تے ڈرائیور نو ہی نیند آ جاندی ویکھو میرے ہاتھ وال تو ہی فرنٹ تے بیٹھے ہو تہاڈی مہربانی تسی جا کے لے آ جائے
ਤੁਹਾਡੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਡਰਾਈਵਰ ਹਾਂ ਭਾਈ ਮਾਫਲ ਦਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੂਰ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਬੈਠੋ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਆਪਣੇ 'ਚ ਬੈਠਾ ਥੋੜਾ ਹੋਰ ਜ਼ੋਰ ਲਗਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ अच्छा अल्लाह ने कुरान उस सूरज का भी जिक्र फरमाया ते ओ मदीने वाले सूरज का भी जिक्र फरमाया दुआ ते पढ़ा कुरान भाई ओ बोलो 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 सुभान अल्लाह आसमान दे सूरज दी वारी आई अल्लाह ने रिजा फरमाता तबारकल्लज़ी जअल फिस समाई बुरूजा व जअल फीहा सिराजा व कमरम मुनीर फरमाया सजा आसमान के अंदर बुर्ज बनाए सूरज बनाया सितारे बनाए परा कमर मुनीरा ऐसा चमकाने वाला चंद भी बनाया जदू कमली वाले दीवारी आई अल्लाह फरमाया वदायन इलल्लाह बिइज़निही व सिराजन मुनीर साहब ने दा तर्जमा फरमाया आप फरमाते हैं सूरज वाग नूरानी मथा नजर ना की जावे जे पत्थर दिल वाला तके अखी पानी शम्स तजरी फी वजही सहाबा फरमाते ने जेड़ा नबी पाक दा चेहरा अनवर वेखदा सी ओनू इंज लगदा सी जिवें सूरज मुहम्मद दे मत्थे च चमकदा है एडा चमकदा चेहरा मेरे नबी दा सूरज वांग नूरानी मत्था ते नजर ना कीती जावे जे पत्थर दिल वाला तके अखी पानी आवे अगे टोरी गल अच्छा एक ओ सूरज है जेड़ा आसमान ते चमकदा ते एक कमली वाला भी सूरज बस राज मुनीरा पर जदों आसमान दा रात है ना अद्धी रात दा वेला ते रल के असीं सारे पिंड वाले सूरज नूं आवाज मारीए कि आ जा आएगा पता लगे है सूरज पर दिन नूं चमकदा रात नूं लख बार बुलाइए नहीं आउंदा पर कमली वाला ओ सूरज दिने बुलाइए आ जांदा राती बुलाइए आ जांदा जदों ओ सूरज चमकदा ना हाल चल कदे मुका दिओ ते मैं लज्जत लै रहा तकरीर दी मैनूं कर लांदे आज यार इंज दी मौज मैं भी कदे कदे आउणा तो जे मैं है मौज तो मैंने मौज च रहने मेहरबानी तुहाडी रोज लोगों को सुनाई दी कदे कदे अपने आप भी सुनाई दी है ना ओ सूरज जदों चमकदा है ना ते जमीन दे उत्ते उत्ते चानन करदा है एक मदीने वाला सूरज गुलाम कब्र च थल्ले टुर जाए उत्थे भी चानन करन आ जाता है जदों ओ सूरज चमकदा ना ओ सूरज चमकदा ते ओ पहले उच्चियां जगह रोशन करदा फिर ओदियां किरणां टुरदियां टुरदियां नीवियां जगह ते आंदियां फिर नीवियां जगह रोशन करदा पहले उच्चे फिर नीवियां रोशन करदा ते मदीने दा ओ सूरज पहले बिलाल वर्गे नीवियां नूं चुक के काबे दियां छत्तां ते चढ़ा के ऊंचा कर देंदा ओ सूरज ते सूरज च फर्क बड़ा जे अर्ज करां ते वक्त दरकार पर आओ मुड़ वापस चलिए अम्मा खदीजा ने ख्वाब विच सूरज वेखिया वर्का बिन नौफल मैं शादी सुनानी है ना तुहानू नबी पाक दी ते वेखो ना मैं किधरों किधरों तुहानू लेके जा रहा अम्मा खदीजा घर आईयां ते फरमादियां जे नींद ना आवे कि 40 साल मेरी उम्र हो गई ते अजे भी कोई मर्द मेरी जिंदगी च आउणा है आ फरमादियां मैं रात नूं लेट के ना मक्के दे एक एक ताजर ते एक अमीर ते एक कबीले दे सरदार ते चौधरी वालू सोचिया ओ सूरज आख्या नहीं ओ सूरज आख्या नहीं ओ सूरज ओ नहीं फरमादियां कोई मेरे म्यार ते पूरे ना उतरिया ते मैं सोची पै गई केड़ा सूरज जेड़ा अजे आउणा है कातिब तकदीर दी कुदरत दे कानून वेखो इधर हुजूर दी फुफो हजरत सफिया दी शादी मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी फुफो सफिया उन्हां दी शादी अम्मा खदीजतुल कुबरा दे भाई नाल हो गई ए ओ सफिया जदों नबी पाक मां दी गोदी च आए ना ते ए जेड़े कमरे च सब तो पहली औरत आई ओ हजरत सफिया सन
تے فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پیا پلے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھاں چانن محمد دی نظر پیا ہوندا سی پھپھیاں نو بھتیجے نال پیار تے بڑا ہی ہوندا ہے پر کائنات انج دی پھپھی کوئی نہیں تے محمد جا بھتیجا ہی کوئی نہیں اس پھپھو صفیہ میرے نبی نو بڑے لاڈا نال پالیا تے شادی ہوگی اما خدیجہ دے بھائی دے نال ہن صفیہ بھابی ہے تے خدیجہ ناند جدوں ننان تے پرجائی نے کٹھا بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ حضرت بی بی صفیہ نے جدو بیٹھنا نا اما خدیجہ کو تے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے ناؤ دا محمد تے کوئی ہو سونا ہے کوئی ہو سونا ہے تے کدے کدے فرمانا انہوں لوگ صادق تے امین کہندے نا جاہلیت دے دور چونوں لوگ صادق تے امین کہندے نے اما خدیجہ دے نا پہلی بار کرنا چاہ جدو محمد نام پہ آنا تے آپ فرما دیا میں نو عجیب ہی لذت آئی پتہ جامدیں ساڑی کان وچ ماں آزان پتہ کیوں سنا دی تاکہ جامدیں میرے پتر دے کان وچ محمد دا نا پہ جے نو پتہ لگ جے میں آیا بھی محمد دے نا تے وہاں تے میں جانا بھی محمد دے نا تے اس نا دی کان وچ لذت ہی پہلی بار کوئی عجیب ہوندی ہے مقدران تے ناز کریا کرو پہلی والی کان وچ اذان اللہ تے محمد دے نا دی آری بلا لوگ ارشاد فرماتے نے جیڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے پہلی بار اما خدیجہ دے کرنا چاہ جدو حضور دا نام مبارک پہ نا محمد تے فرما دیا نام تے بڑا سونا ہے تے صفیہ فرما دیا آپ بھی بڑا ہی سونا ایک دن حضرت صفیہ اما خدیجہ کل بیٹھیاں تے خدیجہ بڑی پریشان تے صفیہ فرما دیا خدیجہ کیوں پریشان ہے خدیجہ فرما دیا ویکھنا ملک شام وال میرا قافلہ تجارت دا جا رہے اتنا میرا مال ہے لکھاں تے کروڑاں تے خرباں روپے دا مال ہے پر بیچن والا ہی کوئی نہیں نہ میرا شوہر تے نہ میرا جوان کو پتر کے بیچا تے میں لوگوں نو تنخواہ دے کے بھیجنیاں ادھا مال کھا جاندے نے ادھا منو دے نہ کوئی دیانت دار ہے تے نہ کوئی امانت دار ہے میں کنوں دے کے بھیجا میرا سامان کھا جاندے نے میں پریشان ہاں تے حضرت صفیہ فرما دیا جے آنکھیں تے تینے کے امانت دار دسنا اما خدیجہ فرما دیا اس معاشرے چ کون امانت دار ہے ایتھے کیڑا امانت دار تے ایتھے کیڑا دیانت دار ہے کون حضرت صفیہ بول کے فرما لگی یاد کر میں تینوں کہندی سی نا میرا ایک بھتیجا محمد ہے تے لوگ نو صادق تے امین کہندے نے تے جے آکھے تے اونوں بلاواں ادھر اما خدیجہ دے نال آگ اللہ ہو رہی ہیں تے ادھر نبی پاک دے چاچے تائے پھپیاں کٹھے بیٹھ کے سوچ رہے کہ محمد دی عمر 25 سال دی جوانی ہوگی پتر جوان ہوئے تے ماں پہ سرتے نہ ہون تے چاچے تائیاں پھپیاں نو خاندان نو بڑی فکر ہوندی ہے کاروبار کی کرے گا ایدی شادی کتھے ہوئے گی کون انہوں رشتے دے گا ادھر میرے نبی دے چاچے تائے اس غلط پریشان نے محمد جوان ہوگے کاروبار کی کرنگے انہاں دی ذریعہ معاش کی ہوئے گا ادھر اما خدیجہ الکبریٰ نو حضرت صفیہ فرما رہی ہیں جے آنکھیں تے محمد نو بلاواں آکھیا بلاؤ ادھر میرے نبی نو حضرت صفیہ پیغام بھیجا درا خدیجہ دے محل چایا ادھر میرے نبی ٹور پہ اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ حضرت اما خدیجہ نے نفیسہ نو بلا لیا تے اپنے سامنے ایک باریک یا پردہ لٹکا لیا اور سامنے محل دا دروازہ جتھا نبی پاک گزر کے اندر ہونا سی تے اما خدیجہ نے نفیسہ نو اپنے قریب بٹھایا درمیان چ پردہ صفیہ کول بیٹھیاں تے دروازے وال نگاواں حضور آون لگے نا تے اس طرح جدو دروازہ کھلیا تے اما خدیجہ فرما دیا جدو پہلی نگاہ مصطفیٰ دے چہرے تے پئی تے مینوں انج لگے جویں خواب والا سورج پہ آیا ہوندا یہ تے وہی ہے جنوں میں خواب وچ ویکھیا تے وہی سورج ہے میرے نبی جدو خرامہ دھیرے دھیرے ہولے ہولے پیار پریم پریت عشق محبت نہ ٹردے آئے نا اما خدیجہ ویکھے فرما دیا میں ویکھے ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں
ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن تے جے آنکھو دے دا ترجمہ حضرت میاں محمد بخش بولو تھوڑا جے حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنا ہی نہیں مات کدرے کا شہید نہ ہو جائے اچھا بولو موتی علی سرکار اچھا بولو سبحان اللہ آرتے کڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل لٹ کھڑیا دلوں میں کالے کنڈل زلف ماہی دے جال جلے ہن کیڑا اکھ نال اکھ ملا محمد لوٹ کھڑیا دل میرا جدو میرے نبی کریم کرامہ ٹورے ٹورے آ کے بیٹھے نا او تو انہوں رب دے نام دا واسطہ چپ کر جو بیلیو تو سا اپنی ایک کرنی ہے میں نو کنو بلایا جی آپ ایکھو میں ذکر کڑے ماہی دا پیا کر اقبال فرما دینے خاموش ہے دل بری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اقبال کہندہ ہے حضور دی محفل چ اچھا بولنا تے بڑی دور دی گالے تھے تے دل بھی اچھی آواز نہ دھڑک جاوے بے ادبی ہو جاندی ہے یہ بڑی نازک بارگاہ جے تھے ادب نہ بیٹھے جدو نبی پاک دا ذکر چھڑ کے بندہ دائیں پائے کر دینا پھر مدینے آواز ہوندی ہے ساڑھے نال سونا ہور کوئی لب گئے جدے والے ویکھی جائے حضور دا ذکر ہمہ تن گوش ہو کے سنیا کرو نبی پاک جدو آ کے بیٹھے تے اماں خدیجہ دی پہلی نگاہ حضور دے رخ انور تے پئی تے دل ہو گیا اکھے تے او خواب والا سورج نبی پاک بیٹھے نبی پاک نے پھپھو صفیہ نے فرمایا جی پھپھو جی میں نے کیوں بلایا اماں خدیجہ بول کے کہنے لگے جی میں بلایا تے میرا سامان تجارت ملک شام وال جا رہے تے بیچنا ہے تے تسی بیچ آؤ گے فرمایا ہاں خدیجہ میں تیرا سامان بڑی امانت داری نہ تے دیانت داری نہ بیچ کے آماں گا اماں خدیجہ دے لبا چو نکل گیا تنخواہ کے نہیں لگو گے میرے نبی اٹھ کے کھلو گے تے ٹور پہ تے مڑ کے فرمایا خدیجہ سی تنوں کو تنخواہ والے والے لگ لے کیونکہ میرے نبی دا خاندانی پیشہ تجارت سی حضور دے ابو جی تاجر دادا جی تاجر چاچے تاجر تائے تاجر خاندانی سارا ہمیشہ تو عرب دا بڑا تاجر سی اماں خدیجہ ڈر گئی ہیں تے حضور نے پکار کے کہنے لگے چندے دس جو نا جی تسی کی چاندے ہو میرے نبی مڑ کے فرمایا خدیجہ مال تیرا میں پوری دیانت داری نہ بیچ کے آواں گا پر تیرنا میں بارگیننگ نہیں کرنی بس ایک کوئی گل کرنگا جڑا منافع ہو جائے ادھا تو ہڈا تے ادھا ساڑھا اماں خدیجہ دل چی پکار کے کہندی ہیں میں سونے آن جتے دلان دے سودے ہو جان مالان دے سودے نہیں کری آکھا جی شانوں قبول ہے لو جی سودا پکا ہو گیا منافع ادو اد کر لماں گے گرامی قدر حضرات ہون جدو قافلہ ملک شام ٹرندہ ویلا آیا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس قافلے دے اندر ابو جال ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک بڑے بڑے کافر امیہ بن خلف پر کے سارے بڑے بڑے امیران دے تاجرہ دا سامان موجود ہے سارے اس قافلے چا ہر سال ملک شام جاندے سن سارے سامان لے کے آگے جو سارے دا سامان ایک پاسے تے اماں خدیجہ دا کلی دا سامان سب تو بہتا قافلے دے سردار کملی والے پہلی واری جا رہے
نبی پاک دے چاچے تائے پھپھیاں میرے نبی نو ودیا کرنا آئیاں سینے لالا کے رو رہے اج پہلی بار کملی والے جا رہے اج کدے کملی والے دی ماں ہوندی نا اج سونے دا کدے باپ ہوندا تے کڈے چاواں نال ودیا کر دے سونا کاروبار کرن چلے پہلی بار مکہ چھوڑ کے جا رہے کالیں دے والی دیا چاچے دے پھپھیاں تائیاں نے جڑے ویلے میرے نبی نو سینے نال لا کے پیار کیتا تے پھپھیاں کہن لگیاں کدی اج آمینہ ہوندی کدی اج ساڈا ویر عبداللہ ہوندا بڑے راضی ہوندے اج محمد پہلی وار کاروبار کرن چلے نے سارے نو ماپیاں دیاں یاداں آ رہیاں میرے نبی نو بھی اپنی ماں دی ابو دیاں یاداں آ رہیاں آپ پہ کڑی فرماندے نے ماواں والے ماواں دے کولے اسے فریاد لے جاندے ادھر چاچے تائے پھوپھیاں میرے تے ادھر اماں خدیجہ دے ایک پرانا نوکر سی جدا نام سی میسرہ انہوں محل دے پچھلے کمرے چلے گئیں تے نقیب صاحب بٹھا کے تے فرما دیا میسرہ ہر سال میرا تجارت دا مال تو بیچن جانا ہے تو ہی جامے گا پر اگے جانا ہے مالک بن کے تے اس سال جانا ہے غلام بن کے میسرہ اٹھ کے کھلو گیا کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہوں میں کسی ہور دی غلامی نہیں کرنی میں نو کدھا غلام بناوا لگی ہے اما خدیجہ کھڑکی کھول کے نا نبی پاک والی اشارہ کر کے فرما دیا او جڑا سونی صورت والا نا تو اس واری او دا غلام بن کے جانا میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے کہندا خدیجہ جی اے دی غلامی کرنی ہے نا تے تینوں کہن دی لوڑ ہی کوئی نہیں اینوں تے ویکھ کے غلامی کرن نو جی پیا کردا اینوں تے ویکھ کے غلامیاں کرن نو جی کردا اما خدیجہ فرما دیا پیسے میں تینوں ڈبل دیواں گی پر اس سال میرا ایک کم کر کے آ کہنے لگا کی اما خدیجہ فرما دیا محمد دا سایہ کوئی نہیں پر سارے سفر چ محمد دا سایہ بن کے نال رہی میں نے پورے سفر دے اندر محمد دا کردار بے کے آکے دسنا کہ محمد دا کردار کی میں گئے سیانے لوگ کہندے نے جے بندہ ویکھنا ہوے نا بندہ کیویں دا دا کردار اصلی کیویں دا یا تے نو غصے دی حالت وچ ویکھو غصے دی حالت وچ انسان دے اصل کردار دا پتہ لگ جاندا اے دے اندر کی یا اودے نال سفر کرو تے یا اودے نال اتنا وقت گزارو کہ ایک دانیاں دی بوری جتنی دیر چ آٹا بن کے تے انسان کھا سکدا ہے اتنا وقت کسی انسان نال گزارو تے تانوں دی اصل حقیقت دا پتہ لگ جائے گا اما خدیجہ فرمایا سفر بھی کرن لگا تے وقت بھی نال گزرنا 6 مہینے دا سفر ہے 6 مہینے وچ تینوں پتہ چل جائے گا محمد دا کردار کیویں دا ہے میسرہ کہنے لگا تے کم ہی بڑا سوکھ ہے لو بھائی قافلہ ٹریا نا تے اما خدیجہ نفیسہ نو نال لیا تے اپنی او محل دی اوپر بڑی چھاتے چڑھ گئی ہیں میرے نبی دا قافلہ ٹریا نا تے اما خدیجہ فرما دیا جدو مصطفیٰ نو جاندہ بیکھا تے کنڈ بیکھی تے میں نو تے پہلے دن ہی اڈیکاں لگ گئی ہیں تے محبوبہ نو ٹورنا کوئی سوکھا کام ہے بولے ہی نہیں میرے جملے دی قدر کسے اس نو پوچھا جڑا ہجر دا مارے ایک کسے بچھڑے کلو پوچھا میرے جملے دی قدر عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آدردہ وی آدردہ وی آدردہ ہن خالی خانے تے کر وچ دخل مکانہ محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا محبوبانو ودیا کرنا کو سوکھا کم ہے محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا کوئی بڑا محبوب آوے پرونا بن کے تے انہوں بس تے بٹھان جائیے تے انہوں جان دیں گا
عقیدہ جی پچھلی بس سے بہ جائے ہو 2 گڑیاں ہو ٹھہر جو جی پچھلی تے بٹھا دے محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا اما خدیجہ جد حضور نو ودیا کیتا تے فرما دیا میں نو تے پہلے دینی اڑی کان لگ گیا گرامی قدر حضرات ادھر قافلہ ٹریا میرے نبی قافلے دی قیادت کر کے جا رہے مکہ تو تھوڑی دور گئے نا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرما قافلہ کیوں رکے کہنے لگا جی 2 اونٹ بیمار ہو گئے ٹردے ہی نہیں قافلہ اگے اگے جاندو پیچھے پیچھے جاندے نبی پاک نے فرمایا یا اونٹاں نو لے تے یا مینوں لے جا کہنے لگا جی اونٹ تے ٹر نہیں سکدے تو تہانوں جانا پاوے گا میرے نبی آئے تے انج کر کے نا میرے نبی نے اونٹاں دی کنڈ تے ہاتھ مبارک پھیریا تے میں کیڑا رنگ دے ماں او دے ہاتھ دا اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا واکھے آکھے جدو کنڈ تے میرے نبی ہاتھ پھیرے تے میسرہ کہندہ رب کعبہ دی قسم میں حیران اگے قافلہ اگے تے اونٹ پیچھے ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے میسرہ کہندہ مینوں خیال آیا گل جا کے نہ تے خدیجہ نو سناواں گے بھائی ڈیوٹی تے آج دینا کہ حضور دیاں گلاں سنانیاں ایک دن حضرت ابو ہریرہ پریشان نبی پاک کو لائے حضور نے فرمایا کیوں پریشان ہو عرض کی تھی یا رسول اللہ میرا اونٹ بیمار ہو گیا ٹردا نہیں حضور نے فرمایا لے کے آؤ لے کے آئے میرے والے دیکھا نبی پاک نے انج کر کے اڈی ماری بس فرمایا لے جو ایک دن حضرت ابو ہریرہ آئے تو نبی پاک نے فرمایا اونٹ دا کی حال ہے عرض کر دینے کملی والے آگے ٹردا نہیں سی ہن رکدا ہی نہیں رکدا ہی نہیں واہ کریمہ تیری عظمت تو صدقے گرامی قدر حضرات ہن قافلہ ٹردا جا رہا تھکے تے نہیں ہاتھ کڑ کرو سارے جڑ جڑے تھک گئے ہو جڑ جڑے تھک گئے چلو ہاتھ چوکے سبحان اللہ بولو میں کچھ نہیں کہتا تھوڑا اور زور لگا کے بولو یا اللہ جڑا اچھا جا بولے اس سال اپنی امی نال حج کر کے آئے ہن جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی قافلہ ٹریا قافلہ ٹریا نوجوانوں میں سرا کہندہ اچانک راہ وچ ٹردیاں میں غور کیتا زمین والے جاتی پئی میں ویکھیا محمد دا سایہ ہی کوئی بدل میرے نبی دے سایہ کر کے نال ٹر دینے کملی والے ٹر دینے بدل ٹر دینے کملی والے رکھ دینے بدل رکھ دینے نوجوانوں میرے نبی دا سایہ ہی کوئی نہیں علماء فرما دینے سایہ کیوں نہیں 2-4 گلاں سن لے پھر اگے چلنے آؤ میرے نبی دا سایہ کیوں نہیں میرے نبی دا سایہ کیوں نہیں اللہ فرما کملی والے آؤ میں سارے نو دنیا دے سایہ دے دیتے ہیں تینوں قیامت نو دیواں گا جب معاشر دے میدان جو کوئی سایہ نہیں ہوئے گا تیرے غلامہ دے تیرا سایہ کر کے معاف کر دے سایہ ہی نہیں دیتا فرما تینوں قیامت نو دیواں گا روشنی اگے سایہ پیچھے ہوندہ ہے تے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندہ ہے اللہ فرماتے نو سایہ نہیں دینا یا اللہ کیوں فرماتے تیرا سایہ بھی تیرے اگے ٹوڑیا میرے فرماتے غیرت تو برداشت نہیں ہوگا انسان دے سایہ تے پیر بھی آ جاندے نا کسے جا فرما سونے تینو سایہ نہیں دینا جے کسے مومن دا پیر بھی آ گیا تے کافر ہو جائے گا تیرے رب دی غیرت تو برداشت نہیں اے میں ہاتھ ہلایا تے او میرے سایہ بھی ہاتھ ہلایا تے جب میں ساکت ہو جاؤں تے میرا سایہ بھی ساکت تے میں ہاتھ ہلاواں گا تے میرا سایہ بھی ہاتھ ہلاوے گا پتہ لگے سایہ انسان دی مثل ہوندہ ہے نا وہ تے ہے ہی بے مثل او دا تے سایہ بھی ہو دے ورگا نہیں ہو سکتا ہویا جو بے مثال بھائی بندہ جڑا بھی گورا ہوئے تے سایہ ہو دا کالا ہی ہوندہ کتنا بھی گورا بندہ ہوئے سایہ ہو دا کالا ہی ہوندہ کالا یعنی ظلمت اندھیرا ہوندہ تے کملی والا تے ہے ہی نور تے نور دا سایہ لائٹ ہے نا یہ روشنی تے ہے سایہ کدی بیکھا جا روشنی دا بلب دا سایہ ہے ٹیوب لائٹ دا سایہ ہے سایہ نہیں روشنی ہے سورج دا سایہ کدی بیکھا جا کسے چاند دا سایہ بیکھا ہوئے پتہ لگے سورج چاند نور
تے نور دا سایہ نہیں وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ اللہ فرماتا بنی اسرائیل دے تے بدل سایہ کر دے سن تے جب بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نے تے خدا دے یار تے نہیں کر سکتے ہائے ہائے پھر کدے سنا مانگے گے سائے تے گل کریے تے ہور وقت درکارے بس ٹور پہ میسرہ کہندہ میں ویکھیا محمد دا سایہ حضرت نا شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک بار یمن گیا تے میں نے پتہ چلیا تھے حضور دا جبہ مبارک ہے جڑا جبہ نبی پاک نے حضرت خواجہ ویسے کرنی نو تحفہ بھیجیا سی فرماتے ہیں میں زیارت کر گیا تے جبہ دیکھ دیا میں نے شیطان نے ذہن چ وسوسہ ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے بھی ہے کہ نہیں فرماتے ہیں میں چیک کرنے واسطے جبہ اٹھایا تے میں دھوپے چ جا کے کھلو گیا تے میں ویکھیا نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں فرماتے ہیں گل پکی ہوگی سایہ میرے نبی دا یہ جبہ نبی پاک دا آپ فرماتے ہیں میں نہ وہ جبہ پہن کے تے بڑے جوش نال میں جھوم رہا کہ میں نبی پاک دا جبہ پہنے فرماتے ہیں جھوم دے اچانک میری زمین وال چھاتی پئی تے میں ویکھیا سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں ایسا بے سایہ رب نے بنا کے محبوب نے بھیجا میسرہ کے اندر میں نے خیال آیا کہ میں جا کے خدیجہ نو دساں گا کہ محمد دا تے سایہ ہی کوئی نہیں نہ سر تے ماں دا سایہ نہ باپ دا سایہ نہ دادے دا نہ چاچے دا تے نہ اپنا فرما تیرے سر تے کسے دا سایہ نہ ہوئے گا تیرے سر تے بس تیرے رب دا سارے جہاں تے تیرا سایہ تیرے سر تے تیرے خدا دی رحمتاں دے سایہ تے میں دو جہاں تے تیرا سایہ کر دیا میسرہ کے اندر کافی لٹوریا تے اگے ایک شہر آیا جدہ نام بسرا شہر بسرا اردن جنہوں آج اردن کیا جاندے اتھے کہ ریگستان ہے تے ریگستان دے بیچ پستے دا درخت ہے آج بھی وہ درخت موجود ہے ادھے تے آج بھی پستے دا پھل لگ دے تقریباً کتاب میں پڑھیا کہ 2500 سال پرانا درخت ہے کنے 2500 سال بیش کم و بیش وہ پرانا درخت ہے اس درخت دے بالکل سامنے ایک عیسائیاں دا معبد عبادت خانہ گرجا گھر اتھے کا پادری ہے جدہ نام نستورہ راہب وہ دی 400 سال عمر ہے قافلہ جدو پشتے دے درخت دے قریب گزریانا تے سارے قافلے والے اتھے تھوڑی دیر آرام کر دے سن کیونکہ باقی ہر پاسے میلان تک تھوپ وہ کلہ ہی درخت ہے آج بھی وہ کلہ ہی درخت ہے میلان تک دور دور تک درخت کوئی نہیں ریگستان ہے اتھے لوگ سائے تھلے تھوڑی دیر آرام کر دے سن وہ قافلے والے تھوڑے اپنے سامان رکھے نا تے کوئی ادھر گاجرہ کوئی ادھر پانی پی لیا کوئی کچھ کرے نبی پاک نا ایسا کر کے درخت نا سایہ ٹیک لگا کے بیٹھے اچانک میسرہ کے اندر نستورہ راہب گرجے چو باہر آیا تے میسرہ دے قریب آکے کہندہ او جڑا درخت نا ٹیک لگا کے سونا جب بیٹھا ہے کون ہے میسرہ راہب الوے کے کہنے لگا تے بعد چا دساں گا پر منوں بھی اتھو گزر دے ہر سال میں گزرنا کئی سال گزر گئے تینوں تے کدے کسے بار ویکھے نہیں نہ تو کسے نے چائے پوچھنا ہے نہ پانی پوچھنا ہے نہ تو کسے دا حال پوچھے تے تو اج کدھر کہنے لگا ہوتے نبھاد چا دساں گا پہلے دسا درخت دے سائے تھلے ٹیک لگا کے بیٹھا کون ہے کہنے لگا دا نام محمد ایک عابد متولی دا پتر ہے قریش دے سردار دا بیٹا ہے ایک بہت عرب دے سرداران دا پتر ہے دا نام محمد ہے میسرہ دی گل سن کے نصورہ کہنے لگا نہ میسرہ یاد رکھی ساڑیا کتاباں جو لکھے آئے درخت دے سائے تھلے جب بھی کوئی ٹیک لگا کے بیٹھے گا پھر رب دا نبی بیٹھے گا عیسیٰ علیہ السلام سے لے کے آج تک اس درخت نہ کسے ٹیک نہیں لگائی او جڑا نبی بیٹھا ہے یہ اللہ دا آخری نبی ہے کہنے لگا تو میں نو پوچھنا میں باہر کیوں نہیں آیا کہنے لگا میں نو 400 سال گزر گئے نے تھے عبادت کر دے آؤ کہنے لگا عبادت آتے بہانا سی نہ تے محمدی راج کلی پا کے بیٹھا آمین آمین آمین
کہندا میں تے 400 سال اس راج اڑیک تے ماہ دیاں راہواں اڑیک دا رہا میری ملت دے نوجوانوں اڑیکاں سچیاں ہوں تے ماہی چل کے آ جاندے نے اچھا بولو گے سبحان اللہ تے گل سناواں گا نا ایک نوجوان سی دا نام سی یہودا کی اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دے دور امام غزالی نے لکھیا انہیں کتابت پڑھیا کہ ایک نبی ہونا جدہ نام ہوگا یوسف اے حسن دی نگری دا تاجدار ہوگا انہیں عرض کی تھی میں نے انہیں دیر موت نہ دے جب تک یوسف دی زیارت نہ کر لوا اللہ نے فرما کہ او ایک کنویں اس کنویں چ جا کے آرام کرتے یوسف آوے گا انہیں جا کے کنویں دی دیوار دے وچ نا ایک جگہ بنائی تے اوتھے بیٹھ کے اللہ اللہ کرنے شروع کر دیتی 1200 سال گزر گئے کنے 1200 سال گزر گئے 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے تے آپ دے بچپن چ آپ نے جدو کنویں چ لٹکا کے تے بھائیاں نے انج رسی کٹی تے حضرت یوسف پانی وال جا رہے نے تے جبریل نے جنت دا تخت لے آ کے تے پانی دے اوپر بچھایا حضرت یوسف تخت دے اوپر آپ جڑے ویلے تخت تے بیٹھے یہودا بھی کنویں دی دیوار چوں نکل کے تخت تے بیٹھ گیا اللہ دے نبی اس بڑے حیران ہو کے فرمان لگے مینوں تے بھی راہ سٹیا ہے تو کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویران دا گلا نہ کری تینوں کھوج ویران نہیں سٹیا تینوں کھوج میریاں اڑیکاں لے کے آیا پتہ لگیا اڑیکاں سچیاں ہوں تے ماہی چل کے بڑے آ جاندے تسی بھی اڑیکاں رکھیا کرو کملی والے دیا اڑیکاں رکھ کے سویا کر کے دیتے ماہی آمن گے نا اڑیکاں سچیاں رکھیا جے گرامی قدر حضرات بس ہن ملک شام آ گیا سناواں ایک گل ملک شام دی یہ تو انہوں نہیں پتا میں کنیاں درجنہ کتاباں پڑھ کے تو آڑے واسطے ہیرے چون کے لے کے آؤں جو کچھ ہٹی دے وچ ہووے سوکڑ نہ بن جارے ایک بن جارے موتی ویچن ایک من کے کجکارے میں تو انہوں موتی دے رہے ہیں لے کے جایا جائے حضرت مولانا عبد الرحمن مولا جامی رحمت اللہ شواہد النبوہ فرما دینے کہ جدو ملک شام دی منڈی آئی نا تے میسرہ کہندہ اسی دکانہ سجا رہے ہر سال اسی دکانہ ایجوے تو آڑے بازار جو دکانہ نے نا تے سویرے سویرے دکانہ کھل لیا نا انشاءاللہ تے تُسی دیکھو کہ دکاندارہ نے اپنا اندر دا سامان باہر لگانا ہے تاکہ آن جان والا بیخ کے خریدے میسرہ کہندہ اس طرح اسی منڈی چ جا کے نا ملک شام دی سامان لگا کے تے منادی کراندے سا آؤ بھائی مکے دا سامان آ گیا ہے آ کے خرید لو منادی کرانی پھر گا کونے میسرہ کہندہ سی ساور مکی آ کے نا اپنی اپنی دکانہ سجا رہے تے نبی پاک میرے کول کھلو گے تے کہندہ میں بے کے حیران ہے جے منادی کرائی نہیں اج دکان سجائی نہیں سودا جے لگایا نہیں جڑا ادھروں گزرے وہ بھی میری دکان تے جڑا ادھروں گزرے وہ بھی میری دکان میسرہ کہندہ میں بے کے حیران سارے اجے فارغ بیٹھے دکانہ پہ سجاندے تے میری دکان تے کتاراں گاکا دیا لانا لگی میسرہ کہندہ میں بڑا حیران دڑا دھڑ میں مال پہ بیچا میسرہ کہندہ میں ایک گلتے اور حیران ہویا کہ آج لوگ میرے بارگیننگ نہیں کر رہے آج لوگ میرے سودے بازی نہیں کر رہے میں جتنی قیمت مانگنا اسے قیمت لوگ سودا خرید کے جاندے میسرہ کہندہ تھوڑی دیر گزری تے میں نے خیال آیا تھوڑا ریٹ ودھا کے نہ بیکھا کہندہ میں تھوڑا چیزاں دا ریٹ ودھا دیتا پھر بھی کوئی نہ بولے کہندہ میں ریٹ اور ودھا دیتا پھر بھی کوئی نہ بولے کہندہ میں ریٹ ڈبل کر دیتا پھر بھی کوئی نہ بولے جیڑی قیمت مانگنا لوگ مونگی قیمت چیزاں خرید کے جا رہے کوئی بولدہ ہی نہیں میسرہ کہندہ میں نے خیال آیا میں بڑا بڑا تسیانہ تاجر ہو گیا میں نے اینا تجربہ ہو گیا میں ڈبل قیمت چیزاں بیچ رہے ہیں لوگ خرید نہیں جا رہے کہندہ بس دوپہر ہو گئی تے اچانک کملی والے اٹھ کے نہ تے اندر خیمے چ آرام کرن گے حضور کی گئے سارے گئے میسرہ کہندہ باقی دکاندار بھی فارغ بیٹھے تھے ماں بھی فارغ بیٹھا سوچی پہ گیا ہویا کی کہندہ اچانک ایک بابا وڈیرہ جا گزر رہا تھے میری دکان تے رک گئے انہیں کوئی چیز پسند کی تھی کوئی کمبل وغیرہ پسند کر کے کہندہ میسرہ کتنے دائے میسرہ کہندہ میں ڈبل قیمت دسی بابے گھوری پا کے بڑے غصے نہ میرے والے ویکھیا تے بابا کہندہ تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرہ کہندہ میں نے خیال ہے صبح تے بولیا کوئی نہیں ایک ہوں بولیا میسرہ کہندہ میری صبح دی عادت بگڑی سے میں ڈبل قیمت چیزہ بیچ دا بابے نو کہنے لگا بابا جی میں تے اسے قیمت بیچنا ہے گرما گرمی ہوگی بابے تے میسرہ دی لوگ کٹھے ہو گئے بابا بول کے کہنے لگا میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے
اس کعبے دے 360 تسا رب بنا کے رکھے نے تے ایک وڈا رب جدا نا حبل ہے لات منات حبل عزا 4 وڈے بت سن حبل سب تو بڑا پتل دا بت سی وڈا خدا بنایا سی مکیاں کہنے لگا حبل دی قسم اٹھا کے کمبل اتنے دا میں اتنے دا خرید لواں گا چک حبل دی قسم ادھر بابے دے لبا چو الفاظ نکلو ادھر کرنا چنا میرے نبی دے کرنا تے بچ او الفاظ پہ گئے قولین والی صلی اللہ علیہ وسلم بڑے جلاوان دے اندر خیمہ چھپا رہا ہے تے بابے نو کہنے لگے بابا کمبل خریدنا نہ خرید اچھا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ محمد چہرے تے پئی تے بابے دیاں کدے اتھرو آ گئے تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا غصہ کیوں کرنا جویں آکھے گا اویں کر لا بابا کہندا میں حیران میسرا کہندا حیران رہ گیا بابا ڈبل قیمت تے کمبل خرید کے لے گیا تے میں نے پھر پتہ لگا میں وڈا تاجر نہیں بنیا اج مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا جتے تے سونے دا جمال وکدا تائیوں تے میں کہنا نا ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے میرے ماہی دی زلف دا وال ایک پاسے میسرا کہندا میں کئی گنا زیادہ منافع کما لیا تے دکاندار جو سامان لے کے بیٹھے تے میرا وک بھی گیا او اماں خدیجہ دا جڑا سب تو بہتا سامان سی سب تو پہلے وک گیا میسرا مکے پیغام بھیجا دیا سے واپس آ رہے اماں خدیجہ نو خیال آئے ایڈی جلدی ہن جدو پیغام مکے پہنچا جی قافلہ واپس آ رہے اماں خدیجہ روز محل دی اوپر والی چھت تے چڑھ جاندیا تے اس راہ ول ویکھدی جڑا راہ ملک شام تو مکے وال آندا ہے رنگ دیواں جاکھو سبحان اللہ اماں خدیجہ نالے راواں ویکھدیاں نالے کہندیاں تیری یاد پئی تڑپاوندی اے تیری یاد پئی تڑپاوندی اے رستے لنگ ماہی ہاتھ کھڑے کر کے مدینے والے نے تسی بھی عرضاں کر لو کدی اس رستے لنگ ماہی کدی اس رستے لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑیاں تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا میں جھڑیاں کبھی اس رستے لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑیاں بس بھائی مکائیے گل قافلہ آ گیا الحمدللہ میں نے کئی گھنٹے درکار نے گل سنا دیا پر میں تانے اختصار نہ سنا دیتی قافلہ آ گیا نبی پاک دی پھپھیاں چاچے تائیں استقبال کی تک گھر لے گئے تے اماں خدیجہ میسرہ نو او پچھلے کمرے لے گئیاں تے جلدی جلدی فرما دیا وے میسرہ وے جلدی سنا وے کی ویخ کے آیا
میں کی ویکھ کے آیا میسرہ جلدی جلدی بول کے کہنے لگا خدیجہ باجی تینوں میں کی دساں آ جڑا محمد دی نا انہاں اونٹاں دی کنڈ تے ہاتھ پھیرا تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے اما خدیجہ فرما دیا چل اے چھڑ کوئی اور سنا کہنے لگا اس محمد دا سایہ تے کوئی نہیں ادھے تے بدل سایہ کر کے ٹر دے نے رک دا بدل رک دے نے اے ٹر دا بدل ٹر دے نے فرما دیا اے میں اکھاں نال ویکھ بیٹھیوں کوئی اور سنا کہندا ملک بصرہ دے اندر ایک پادری ملیا تو نے آکھیا 400 سال دی اونڈیاں کر دے مینوں گزر گئے نے اللہ دا آخری نبی ہے اما خدیجہ فرما دیا اے بھی چھڑ کوئی اور سنا کہندا میں ملک شام ویکھ کے آیا اس بار تیرا مال نہیں وکیا محمد دا جمال وکیا فرما دیا اے بھی چھڑ کوئی اور سنا کہندا میں کی دساں تینوں بابا ڈبل قیمت دے کمبل محمد دے حسن ویکھ نو خرید کے لے گیا اما فرما دیا وے ساریاں چنگیاں چنگیاں سنائی جانا وے کوئی اونج دی بھی سنانا میسرہ کہنے لگا کہ میں سناوا رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال نوجوان اما خدیجہ نے جدو سنے آؤ نفیسہ نہ بلا کے فرما دیا جلدی جاؤ محمد گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوان ادھر میرے نبی دے چاچے دائیں پریشان کاروبار تے مل گیا ہے انہیں دی شادی کی دے نال کران گئے ادھر مکہ دی ملکہ دا شادی دا نکاح دا پیغام آ گیا دنیا بات آئی کملی والے آؤ تو میرے بوے بیٹھا رہے کہ دنیا دی ملکہ ٹر کے تیرے بوے نہ آیا وے میں محمد رب کون آکھے گا رشتے دا پیغام آیا رشتہ تے آیا نوجوان مکہ دی گلی جو میرے نبی دی برات ٹری کملی والا دولہ بن گیا اما خدیجہ دلہن بن گئی میرے نبی دے چاچے براتی تائے براتی نہیں پھپیاں براتی نہیں مکہ دے عمرہ رؤسا قریش دے سردار براتی نہیں ایسے ویرے جدوں بشیر صاحب دی برات ٹرنی ہے سارے خاندان بڑے چاہیوں نے نہیں پر پوری برات جو سب تو بہت چاہیوں نہیں تیرا بشیر دا بچپن دا یار ہوئے گا نوجوان 102 چک والے ہو وہ کیسا منظر ہوئے گا مکہ دی گلی ہوئے گی برات محمدی ہوئے گی کہ جنہوں سب تو بہتے چاہ چڑے نے وہ محمد دا بچپن دا یار ابو بکر صدیق میرے نبی دا بچپن دا یار صدیق ہے سبحان اللہ برات یما خدیجہ دے محل بولو گے سبحان اللہ نکاح پڑھیا گیا وقت رواج دے مطابق برات نو ساری نو ویدیا کر دیتا گیا کھانا شانا کھلا کے مٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے ہو سچی دسے او ایک داڑے پیچھے ساری برات دے نخرے نہیں ہوتی بھائی ایک لاڑے پیچھے ساری جنج دے نخرے ویکھی دے رب نے ایک محمد لاڑے پیچھے پوری کائنات دی برات دے نخرے چکے دے ایک دولہ میرا نبی کائنات دا تے ساری کائنات مصطفیٰ دی براتی تے ایک لاڑے تو رب نے وار کے سارے انہوں نعمتاں تا کر دیتی براتی سارے ٹر گئے تھے اما خدیجہ نے حضور نو گھر ہی رکھ لیا شادی دی آئی نا پہلی رات ہن مطانو چند سبق دیا گلہ عرض کر دیا توجہ ہے نا اما خدیجہ نے شادی دی پہلی رات اپنی زندگی دی ساری کمائی تے دولت کٹھی کر کے میرے نبی دے قدمہ چ رکھ دی سیرت نگار فرماتے نے اتنا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف نبی پاک بیٹھے تھے ایک طرف اما خدیجہ درمیان چا سونے دا ڈھیرے فرما دیا میرے تے نبی تے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ حضور میں نے نظر بھی نہیں آئی ایک
کدے غور کیتا جے ساڈیاں اج دے معاشرے دیاں عورتاں بلکہ ہمیشہ تو عورت دی عادت رہی ہے ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے بھی پتہ کی کہندی ہے جدوں دی آئیاں نا تیرے گھر ویکھے کچھ ہے نا میں بولو نہ بولو پتہ سارے آنے میرے نبی معراج تو آئے تو حضور نے فرمایا میں دوزخ چ زیادہ عورتاں ویکھیاں تے جنت چ زیادہ غریب ویکھے پوچھے عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں میرے نبی فرمایا شوہر دی نہ شکری دی وجہ ساری زندگی کمائی کھا کے کہندی ویکھے کچھ تے بیکیاں تو آجے نا عید 2000 روپیہ تے ان پلو نہ بند لے دی مجالے کسے دی ہاتھ لا جائے پھر پورے محلے دی بی بیانو دس دیئے ابا جی بہشتی نے 2000 روپیہ بھیجے سے اتھو 2000 آجے تے سارے نو دسنا ہے ساری زندگی مرد دی کمائی کھا کے پھر بھی کہنا بیکھیا کچھ نہیں تے اس عورت دا کردار ویکھ شادی دی پہلی رات تے انہیں اپنے باپ دادے دیاں کمائیاں خرباں ارباں دیاں دولتاں پہلی رات ہی محمد دے قدمہ چ رکھ دی تھی دولت نبی دے قدمہ چ رکھ کے عرض کر دیاں نے سب کچھ یار سبحان اللہ حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں ہو رے اوقات نہیں میری پہلی رات ماں خدیجہ نے ساری زندگی دی دولت نبی دے قدمہ چ رکھی پرواہ کملی والے میں تیری امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونا دیتا ساری دولت مکہ دے غریباں چ ونڈ دیتی اما خدیجہ اے بھی نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں اس بی بی پاک نے شکوہ ہی نہیں کیتا آکھا میرے پیکیاں دیاں دولتہ کمائیاں باپ تے دادے دیاں سونے تو بڑھ دیاں رات بھی نہیں لائی آکھیا ہی نہیں سب کو جی محمد دی ظلف تو بار دیتا آج عورت دا کردار تے آج مرد دا کردار سب کو جی یار حوالے تے جندڑی جان بھی تیری پھر اے او خدیجہ جنہوں جبریل لے کے دینا کیا کملی والیا اے عورت آن لگی ہے سالان دا کٹورا لے کے اے دروازے چو او اندر آوے تے انہوں آکھا جے تینوں جبریل بھی سلام کہندہ تے رب بھی سلام کہندہ ہے نبی پاک دروازے وال ویکھ لے کیڑی خوش بخت آ رہی جنہوں جبریل تے رب سلام کر دے تے ویکھا تے اما خدیجہ تل کبرا وہ جنہوں پھر رب نے سلام بھیجے جنہوں رب نے سلام بھیجے اس پاک بی بی نے میرے نبی نے انج وفاواں کی دیاں اللہ نے اپنے محبوب نے 4 پتر تے 3 بیٹیاں عطا فرمائیں 4 بیٹیاں 3 بیٹے انہاں وچوں ایک بیٹا صرف حضرت ابراہیم ماریہ قبطیہ جو باقی ساری اولاد خدیجہ الکبریٰ جو عطا کی تھی ساری زندگی اما خدیجہ نے وفاواں نبھائیاں میرے نبی جدو غار حرا دے اندر عبادت کرن جاندے نا اس بی بی دا کردار میں سرکار دو عالم پورا مہینہ غار وچ عبادت کرنے واسطے جاندے رمضان شریف پورا اعتکاف کردے سن میرے نبی غار حرا دے اندر اعلان نبوت تو پہلے اج بھی غار حرا تے چڑھنا ہوئے تے لوگ پانی دیاں بوتلاں لے کے بڑے بڑے جنے سا لے کے جاندے نے اس پاک بی بی دا کردار ویکھ جڑی روز 3 بار محمد نو کھانا دین سبحان اللہ اودیاں وفاواں ویکھ میرے نبی دے میری ملت دے نوجوانوں میرے نبی نے فرمایا سب تو اچھا انسان او جڑا اپنے گھر وچ اچھا اج ساڈا معاملہ کی اسی باہر تے با اخلاق میں بہت اچھا ماں مگر جدو گھر جاندے نے بیوی نو گالاں بچے نو گالاں ماں باپ نو ہوں کر کے بلاندے یعنی اسی باہر اچھے ہیں گھر وچ ظالم ہی ساڈے ورگا کوئی پر میرے نبی نے فرمایا تہاڈے چوں سب تو بہتر انسان ہوئے جڑا اپنے گھر وچ بہتر جڑا اپنی بیوی بچیاں نوں بہتر اج میاں تے بیوی وچ پیار زیادہ ہوے نا تے
दूल्हा मियां दे घर दे पता की कहंदे ने, तुहानू पता ही है की कहंदे ने, है ना? कहंदे ने रन मुरीद। नहीं मैं हसान वास्ते नहीं, मैं समझावन वास्ते गलत कर, ये रन मुरीदी नहीं। अब मैं तेनू दसा मेरे नबी दा माहौल कैसा पता, साडे घरां च लड़ाइयां क्यों नहीं खत्म होंदी, क्यों अपने वेड़े च मुहम्मद दे वेड़े दा रंग ही नहीं बनाया। कदे तो अपने वेड़े च मुस्तफा दे वेड़े दा रंग बना लवे ना, ते ओ रंग अपने घर च लाया, मैं तेरे वेड़े च खुशियां ना मुकन। इतना दौरे जदीद आ गया, इंटरनेट का दौर है, 2022 ईस्वी। इतने बड़े इज्तिमा च कोई नौजवान है जड़ा मैंने उठ के आख्या आसी साहब मैं अपनी बेगम ना दौड़ लगाना, है कोई? इतना मॉडर्न दौर है कोई? पर आज तो 1500 साल पहले अम्मा आयशा सिद्दीका फरमा दिया, मेरी उम्र छोटी सी जब मेरी हजूर नाल शादी हुई, हजूर सहाबा नाल जा रहे थे, फरमाया तुसी जरा अगे जाओ ते मैं ते आयशा पिछे आने। साहबा जब दूर चले गए, मेरे नबी फरमाया आयशा मैं ना दौड़ लगानी है। अम्मा आयशा फरमा दिया मैं नौजवान सा बिल्कुल दुबला पतला वजूद, ते फरमा दिया मैं दौड़ लगा दी थी, ओ अगे लंघी हजूर नाल ते मुड़ के कहने लगे लो जी मैं जित गई। जदों कदे इकट्ठियां बहना ते कहना जित गई सा ना, हालांकि नबी नाल कौन जित सकदा सी, पर बीवी दा दिल रखना सी ना। फरमाया चल गुजर जा। काफी अरसा गुजर गया, अम्मा खदीजा फरमा दिया, फिर अम्मा आयशा फरमा दिया मेरा जिस्म फरबा हो गया। एक दिन सफर से जा रहे हुजूर फरमाया साहबा जरा आगे जाओ ना। अम्मा आयशा फरमा दिया मैंने हुजूर फरमा दे दौड़िए, फरमा दिया मैं फिर दौड़ लगा दी थी, पर अज हुजूर अगे गुजर गए। अगे जाके मुड़ के नबी पाक फरमा दे हुण ना आखिया करी मैं जित गया होवे, बदला पूरा हो गया। आ वेख मेरे नबी दे बेड़े दा रंग। नबी पाक एक दिन गुसल करके बाहर आए थे, अम्मा खदीजा अम्मा आयशा सिद्दीका ना जौवां दा आटा लेके बाहर खड़ियां। नबी पाक गुसल करके आए थे, अम्मा आयशा सिद्दीका ने हुजूर दे जिस्म ते जौवां दा आटा मल दिता। जे हुंदा कोई अज दा तुहानू पता ओ बीवी दा की हाल होना, है ना? पर मेरे नबी दा किरदार देख। अम्मा आयशा सिद्दीका हुजूर दे जिस्म अक़दस ते जौवां दा आटा मिलिया, मुस्कुरा के मेरे नबी फरमाते ने आयशा ये की कीता ही? ते अर्ज कर दिया आप ही ते कहंदे जौवां दा आटा मले बंदा गोरा हो जांदा। मुस्कुरा के सैयद आलम दोबारा गुसल खाने च गए, फिर मेरे नबी गुसल फरमा के आ गए। थप्पड़ नहीं मारे, छिड़क नहीं मारी, इस कदर मोहब्बत दा आलम। बीबी नूं बड़ी आदत होंदी है, बीबियां नूं अपने शौहर नूं पुछना तुहानू मेरे नाल किन्ना को प्यार है ना? भाई रिश्ता ऐसा है, हक बनदा है, मोहब्बत इजहार मंगदी है और बार बार मंगदी है इजहार। आज घर च लड़ाई क्यों नहीं खत्म होती कि असं मोहब्बत करने पर इजहार नहीं करते बीवी, है ना? और बीवी औरत की ये फितरत है, बार बार इजहार मंगती है। आ मैं तेनू नबूवत के घर की मिसाल दे रहा। अम्मा आयशा सिद्दीका एक दिन हजूर नूं पुछदियां ने हज़रत दसो तुहानू मेरे नाल किन्ना को प्यार है? बोले नहीं सुभान अल्लाह। उस औरत दी मेरे नबी ने बेतकल्लुफी वेख। सहाबा फरमाते ने सन नबी पाक को शरीयत दा मसला पूछना हुंदा सी ते 6-6 महीने गुजर जांदे सन, नबी पाक दे अदब दी वजह तो सवाल करने दी जरूरत नहीं सी होंदी। शरीयत दा मसला पूछना है, को पेंडू आना मेरे नबी नूं मिलन ते सहाबा ने पेंडू नूं ओले ले जाना ते ओले जाके कहना जदों अपनियां गल्लां करें ते आ विच कि मेरी भी ला के कर दे ते हुजूर दसणगे ते मैनूं मसला पता। यानी सहाबा दी जरूरत नहीं नबी पाक नूं डायरेक्ट सवाल पुछण। एक ही कायनात च खतून है जिदा जदों जो दिल करदा पुछ ले। ओ खतून कौन? मेरे नबी दी बीबी अम्मा आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला। ए मेरे नबी ने जुर्रत दी ते बोल दिया सन, प्यार सी ना, मोहब्बत सी ना, बेतकल्लुफी सी ना। कौन है नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पुछ दिया ने तुसी जरा दसिया जे तुहानू मेरे नाल प्यार किन्ना होवे? यार जग करे नबी ना प्यार, रब करे नबी ना प्यार, ते ओ नबी नूं पियां पुछदियां तुहानू मेरे नाल किन्ना प्यार है? इतना बड़ा इज्तिमा है। अज दे नौजवान नूं बीवी पुछो तो कोई सवाल दा जवाब ही नहीं दिता जाता, उन्हें इजहार करना नहीं आता। मेरे नबी दा किरदार वेख। अम्मा आयशा पूछा दसो ना तुहानू मेरे नाल किन्ना प्यार है? अब मेरे वाल वेखो हुण मेरे नबी ने इस तरह करके ना कमली दा कोना पकड़िया, कमली दा कोना पकड़ के इस तरह करके मेरे नबी गिरा लगा के जोर ना खींच के फरमाते ने आयशा मैनू तेरे नाल इन्ना प्यार है।
اس دن تو بعد جدو بھی کدے اما عائشہ تے حضور نے کٹھیاں بیٹھ رہا تے اما عائشہ پوچھنا او گنڈ دا کی حال ہے؟ حضور نے فرمانا عائشہ اویں پکی ہے۔ آئی میرے نبی دا ویڑا، اپنے ویڑے چ آ ماحول بنا لو۔ اما عائشہ صدیقہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدے پیار میں کیڑا رنگ عرض کر الحمدللہ میں نے کئی گھنٹے درکار نے ایسا گلت گفتگو کرا میں نبی پاک دی سیرت آ رنگ جو پیش کرا۔ بس کوشش کرو اپنے گھران دے ویڑے وچ مصطفیٰ دے ویڑے والا ماحول پیدا کرو، جی لڑائیاں ختم کرنا چاہتے ہو، اپنے دلان دا سکون چاہتے ہو، ایک دوجہ نو نیچا دکھان دی کوشش کس نو ختم کرتے ہو۔ میاں صاحب فرماتے ہیں اچھا جس نے نام رکھایا چلے دے بچ سڑیا، نیمہ ہو کے لنگ محمد لنگ جامے گاڑیا۔ اچھا نہیں نیمہ ہونا سکھو۔ کدے سڑک دے کنارے دیکھے سفیدے دا درخت ہوندا بڑا اچھا لمبا سدھ اکڑ کے کھلوتا ہوندا ہے نا، تے جدو کدے رات نو آندھی طوفان چلے تے او سفیدہ لگ کے ٹوٹ کے تے سڑک تے ڈگ گیا، تے او جڑی نکی جی گھاس او زمین تے ہوگی کدے انہوں بھی ٹوٹا ویکھے جو نہیں مردی تیز آواز چلے لف زمین دے نال لگ جاندی ہے نا، پتہ چلے جڑا اکڑ جاوے ٹوٹ جاندا ہے، جڑا لف جائے بچ جاندا ہے۔ لف نہ سکھ نیمہ ہو کے لنگ محمد لنگ جامے گاڑیا۔ اپنی زندگی تکبر تے غرور ختم کرو، دوسرے نو نیچا دکھانا ختم کرو، اپنی زندگیاں چ نیمہ ہونا، اللہ دی بارگاہ چ جھکنا بھی سکھو، رکوع چ کدے سجدے چ نیمہ ہو جا تے آکھ سبحان ربی العظیم سبحان ربی الاعلیٰ، اب ایک لئے میں نیمہ تو عظیم میں نیمہ تو اعلیٰ میں نیمہ تو اچھا، وہ تو آواز ہو دی ہے بس نیمہ ہو کے میری بارگاہ چ ریا کر میں تنو سارے جگ تو اچھا کر دے ہو۔ تو میری ملت دے نوجوانوں جو شادی دے موقع تے تسی سارے خوشی مناون آئے ہو، اللہ انہاں دیاں خوشیاں نو ہمیشہ سلامت رکھے۔ آج میں تانوں سکھاون آیا سا آج کے بعد شادی کیویں کری دیئے تے شادی دے بعد ماحول کیسا رکھنا ہے، تو اللہ تبارک و تعالیٰ انہوں نے خوشیاں سکون عطا فرمائے۔ وقت زیادہ ہو گیا میں تھک گیا ہوں، ادھار کر چلیں گے جدو اگلی باری آواں گے نا یار پھر ادھار کر لینا، میرا تیرا ادھار چلدا ہے نا یار۔ بیٹھ جو بیٹے بیٹھ جو او بیٹھ جو یار، او بیٹھ جو او لالے بیٹھ جو۔ ہاں جی انہوں کہندے نے پھنس گئی جان شکنجے اندر تو کہندے نے حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو، جس سننا تے ہاتھ چوکے بولا سبحان اللہ بول کے بکھاؤ کے نہیں سن۔ چلو میں 2-4 منٹے چسبہ سنا کے تے اجازت چاہاں پھر کدے تفصیل سارے دے حق میرے نبی دسے، بیٹی دا حق کہ میں کون این دے والی نو نوجوان نظری آئے جدے نام دائیہ قلبی، رات نو میرے نبی دعا کی تھی اللہم ارزق الاسلام دائیہ قلبی، عرض کی تھی یا اللہ ادھا سونا انہوں دوزخ چنا ساڑی میری غلامی دینو میں جنت دا وارث بنا دے۔ دائیہ صبح آئے تھے عرض کی تھی میں 700 افراد دے قبیلے دا سردارہ پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجے، اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت اعلان سنایا۔ دائیہ قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہی نے کر کے رب نے معاف نہیں کرنا، فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا وہ کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا رو رے فرما ہون کے انہوں نے عرض کی تھی سونیا ایک گناہ یاد رب نے معاف نہیں کرنا، فرما او بھی سناؤ۔ عرض کی تھی میں اپنے قبیلے دا سردارہ اسی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر رہے ہیں۔ آج بھی کئی لوگ ایسے نے کسی دیگر 1 2 3 4 بیٹیاں ہوں تے کہتے ہیں بڑا افسوس ہویا پھر بیٹی ہو گئی۔ وہ ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا ایسا۔ اللہ قرآن مجید فرماتا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے پتراں دا ذکر بعد وچ کیتا تے تھیاں دا ذکر پہلے کیتا۔ اللہ فرماتا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، خالق نے فرمایا کہ قیامت نے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا میں نے کیوں مارے اسے، باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کر کے آیا اپنے قبیلے دیا، میرے نبی زاروں کے تاروں پہ جبریل آ کے عرض کی تھی پچھلے دی معافی ہے آئندہ نہ کری، معافی مل کے دائیہ پھر رو رے فرما ہن کے رونا۔ عرض کی تھی ایک گناہ یاد ہے او نہیں معاف ہونا، فرما او بھی سنا۔ عرض کی تھی گھر چھ بچی بچے دی ولادت دا ویلا تے میں دور ہندوستان دے کسی ملک چھ کئی سال لی تجارت لے جا رہے،
بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. سونا میں چلا گیا کئی سال دے بعد آ کے دروازہ گھر دا کھٹکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولے تے بچی پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تے یانو تے پیوما تے ماں نہیں بڑے ہوں دے. اے ویران تو کپڑے نہیں مانگ دیاں ابو تو مانگ دیاں کیونکہ انہوں مان پیوما تے ہوں دے کیونکہ انہوں پتہ ہوں دا ویر انکار کر لیں دے باپ انکار نہیں کر دے. پلو پکڑ لینا بیٹی تے باپ چھوڑا اندہ ہی نہیں کیونکہ تیہاں دے مان باپ ہوں دے. کو بائی جھڑک مارے تے باپ کے اندر نہ مارو تو اڈا تے کچھ نہیں کھاندی پیوئے دا جھوندا ہے. اسے لئے تیہاں کہندیاں ربا میرا پیو جھوندا ہی رہے. تیہاں تے مان باپ ہوں دے تے پوچھ کسی یتیم بچی کو لو باپ دی قدر کی ہوتی. بچی نو اپنے باپ دی اور کنیوں کو ڈیکا سن کے جدو دہی عقل بھی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں ابو دی بیٹی ہوں اپنے بابا دی بیٹی ہے میں سے گھر دے مالک دی بیٹی ہے. عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جی تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک. عرض کی تھی کملی والے نہ یکھا بچی نے میری اللہ تانو جب ہمار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تیریاں ڈیکاں کردی رہی ہوں. عرض کیتی سونیا بچی نو تھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے. عرض کیتی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے اینی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگایا کھنوئے ساڑیاں دفن کر دریا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ. عرض کیتی سونے میں بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی. عرض کیتی سونے بیوی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بر جاؤ رہے آؤ. او بیٹی راچ میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہتی ہے بابا کتے ٹر گیا سے نتے تیریاں راواں ویکھدی رہی آؤ نتے نو واجاں مار دی رہی آؤ. عرض کیتی سونے میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا پردیساں وچ آیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے بابا میرے جوڑے لے کے نہیں آیا آجا نویں جوڑے لے دے میں کہتی سائیں پوری ہون کے نون کے جاواں گی آجا بابا نون کے چلنے آؤ. بچی نو بابا دے چاہ چڑے ہوئے نے عرض کیتی سونے میں بچی نل بول دائیے نہیں کملی والے آ جنگل آیا بچی نو دھوپ پہ بٹھا کے مودی قبر کھود رہے آؤ. او بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پھیلا دیئے نالے کہن دیئے بابا چھامے آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہے آجا گھر چلنے عرض کیتی سونے میں بچی نل بول دائی نہیں اولادا والے ہوں آج بھی ادھی رات میلے باپ گرے آوے پتر سو جاندے آج بھی دھیئے پیوان دیاں راواں اڑیک دیاں آج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے دائی آج بھی دھیئے پیوان جب مار لیں دیاں عرض کیتی سونے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کے تھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی باندھا رہے آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی آؤ تے بابا مرینا میں تے تینوں واجاں مار دی رہی آؤ تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی
بابا ماری نہ میں کھلونے نہیں منگدی بابا ماری نہ میں جوڑے نہیں منگدی بابا ماری نہ میں ناؤن کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا بابا بابا کر دی رہی میں مٹی پاندہ رہے ہوں آج بھی کرنا جو دیا بابا بابا دیا وعدہ دیاں عرض کی تھی سونیا میری راتاں دی نیندیں اڑ گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا عرض کی تھی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی ماری نو تیری بیٹیاں مار جا تر جا دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے انہیں آسمان والے بیکھے کہنے لگی نیلی چھت والے انہاں دھیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دپنے ہو گئی میرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ داڑا مار کے رو رہے کسے نے آکے دائیا چھپ کر جاؤ کیوں پیار نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں بھی کہیں کر دی ٹر گئی دائیا کل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرما جنہوں رب دو بیٹیاں دے تین بیٹیاں دے دو بہنہ دے مختلف روایت فرما میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے وہ دی شادی کرے فرما قیامت انہوں جنت جو میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تنال دی انگلی ہوگی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیانوں بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ چلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور